السلام علیکم جناب۔ او میرا یار، I understand your mind. اچھا۔ او بھائی قصائی، ہائے ہائے ہائے۔ کدھر ایں؟ اوئے مامے واسطے گوشت لے کے آیا۔ توں کون آ؟ ہیں، میں قصائی آں۔ سالیا، تیرے نالوں تگڑے کتے پھٹے دے تھلے بیٹھے ہوندے جیہڑے مکھیاں کھاندے آ، ہیں کر کے۔ ہیں؟ قصائی دے ایڈے ایڈے بھارے ہوندے آ، قصائی تے کدی کدی گوشت لاوے، اوہ وی چنگا تگڑا ہوندا۔ او توں منیا اپنے نین نقش تے ایہدا گندی تاج دا بادشاہ لگن ڈیا۔ ایڈا برا منہ، قصائی دے ایڈے سوہنے ہوندے آ، ایڈے جگڑے، اوہناں دیاں اپنیاں کھداں نئیں سانبھیاں جاندیاں، اتوں گاہکاں نوں کہی جاندے کھد پا دیواں، وی پا دیوے، آپ کھا کھا کی حال کیتا۔ ہیں؟ بھائی لگدا۔ اوئے اج کل ایڈا تویت پایا ہوندا اے تے سوہنے جوان گبھرو پنجاب دے قصائی۔ واہ واہ۔ یا گجر تگڑے آ، ہاں۔ تے یا قصائی تگڑے سی۔ آ گجراں دے جدوں اوہدے گانے چلے، اوہ تے ویسے ای ڈھلے ہو گئے۔ اچھا جی۔ اوہ سویرے 2، 2:30 وجے ایتھوں جاندے آ ڈرامہ ویکھ کے، نیند پوری نئیں ہوندی۔ اچھا۔ اوہ انج کر کے تھناں تے پانی مار کے تے پوچھ کھچ دیندے۔ اوہ تے مجھ ایں لت مار کے کہندی، "اگے مر، پچھے مرن ڈیا توں۔" لیکن نیند نے ماری مت، گجراں دے گانیاں نے مت ماری۔ ہائے، کتے پہلاں گجر ایڈا ایڈا تگڑا ہوندا سی۔ کتے 40 40 کلو دے بلٹوئے ہونے، تن تن لدے اک اک سائیڈ تے۔ اوئے ہوئے ہوئے۔ تے گجر یامے تے جا رہیا۔ سامنے اوہ توڑی والا ٹرک آیا، گجر چ وجا، ٹرک ہو گیا، گجر فیر جا رہیا۔ تے جدوں دے گانے سنے آ، اچھا۔ ہن سویرے سویرے نیند نئیں پوری ہوندی، سنگل وی نئیں چکیا جاندا۔ اوہ کی ہو گیا؟ اوئے ہن تے مجھ نوں چھڈ کے سنڈے تھلے پانی ماری جاندے آ۔ اوئے ہن تے گجر وی تینوں پتہ کی کہندے، مالا لوہے دا گوہا کرن لگ پئے نیں، اینے بھارے ہو گئے۔ اچھا؟ ہاں، توں گل بڑیاں ٹینشناں بھائی، توں آ کدھر آیا؟ او میں گوشت لے کے آیا مامے واسطے، اللہ دے بندیا۔ آہ دکان نویں نویں کیتی، 3000 روپیہ ہو گیا ہن۔ کنے کلو گوشت؟ ہیں؟ 1.5 کلو۔ او کدوں دا کھادا توں وی؟ کی ہویا؟ سالیا، تینوں گوشت دے ریٹ the ای نئیں پتہ۔ او بھائی صاحب۔ 1.5 کلو کہندے، میری وی خراب کر دینا، اپنے تے برکت ہے نئیں، اگلے دی وی اڑا دینا توں۔ واہ جی واہ۔ دل کردا کر دیواں ہن۔ ایہہ ہن ہو گیا جی 3000 پورا۔ گوشت ٹوٹل کنا ہو گیا؟ ایہہ ٹوٹل گوشت ہو گیا 2.5 کلو۔ کی ہے؟ کوئی گل نئیں۔ ایہہ اوہ دے دیو، کل نوں بلاؤ۔ ماما جی۔ اوئے، او کتیا رہیا، او سویرے سویرے تینوں تمیز نئیں ہیگی؟ ہاں؟ کی ٹھڈا مار کے ٹھایا میں تینوں؟ ٹھڈا مار کے تینوں کوئی سرت ہیگی آ؟ او کوکواں تہاڈا سویرے سویرے ویکھو تے جی، میں سارا کجھ۔ سویرے سویرے ڈوئی لئی پھردا، کی گل آ؟ ایہہ تہانوں دینی تاں آواز ماری آ۔ بڑا ماردا توں، مینوں دینی آ۔ باجے۔ کتا کمی دی، ہاں جی بھائی۔ پر جتی پایا، کی گل آ؟ باجے۔ حوصلے نال بیٹھو۔ اوئے حوصلے نال پا، اودھروں گیا توں پتہ نئیں ڈرامے دا ٹلیا، حوصلہ کر، حوصلہ۔ اودھروں بھین کڈھن ڈیا ٹڈی جیہی تیری۔ واجاں اوہنے کہیا توں حوصلہ ایدھر دئی جاندا۔ او ویکھدا کداں جداں جوائی ہوندا نا تہاڈا۔ اوئے حرام دیا چولا، تینوں تمیز نئیں ہیگی؟ بدتمیز۔ وڈے لوکاں نال گل کیویں کری دی آ؟ او 66 فٹاں توں۔ 66 فٹاں تینوں۔ سالے اسیں امیر ترین لوک آں۔ کون؟ اسیں۔ اللہ معافی دیوے، غربت دی وجہ توں تیری بڈھی نے۔ مینوں کنا دکھ لگا میرے امیر ہون دا۔ باجے۔ کہندا امیر آدمی آ۔ ہاں۔ آ غربت دی وجہ توں عید تے تیری بڈھی نے سوٹ نئیں پایا، نالے دے پیسے نئیں سی۔ تیری بھین چولا جیہا، نالے دے پیسے ہے نئیں سی۔ امیر ترین جے۔ میری بڈھی پاؤندی لاسٹک آ۔ ہور دس۔ تسیں ذلیل ترین جے۔ اوئے، چولا نہ مارے۔ یا۔ کمی کمینہ، کی پکایا اج میرے واسطے؟ ایہہ کمی کمینہ، تیری فیملی بڑا بینک چ سوندی آ۔ اوئے، پکایا کی آ؟ او کل گردے کپورے کھلائے تے مینوں مزہ نئیں آیا۔ اج مزہ آؤگا۔ او کیوں؟ میں پورا سیٹ پکایا۔ ہاں۔ اینج لال بوٹی وچ، تیرے تالو چکے جانا بوٹی کھان۔ پہلوں کھا کے چیک کر لئی دی ہوندی اے۔ نئیں سوہنیا، مینوں پتہ میں پکاؤنا ای صحیح آں۔ تینوں ای کھانی پینی۔ چاہنا کی اے؟ تیرے توں چھوٹی۔ او کی گل اے؟ بوری تھلے اے، باجے، باجے کڈھی گئے، او باجے۔ پتہ نئیں کی اے۔ بوری تھلے آ جانی، ایہدی بھین شکوراں تھلے۔ اوئے سالیا۔ آ تمیز نال رہیں۔ اوئے بندے پتہ نئیں چنگچی چوں کھچ کھچ کڈھن دا اے۔ آ بندے نوں منا منا کے لیاؤنا، آجو ڈرامہ دیکھو۔ ہاں، نئیں تے چلے سی تہاڈی گل۔ چل۔ او یار، ٹینشن کی اے سیٹھ صاحب؟ یقین کر، فیصل آباد چ ڈرامہ کرنا جہاد آ۔ توں ایتھوں چھڈ دے۔ چھڈ۔ جاندے وی نئیں، گل وی روز کردے۔ کی آ؟ اچھا، اینی کو سائیڈ تے مینوں پتہ نئیں لگدا بولدا کون آ۔ میں آواز ایدھروں آؤندی اے۔ شک ایدھر پیندا۔ ہاں، شک مینوں ایدھر پیندا۔ لیکن بھین ایدھروں ای کڈھن دیا۔ اکھاں دا آپریشن کراؤنا۔ صدقے جاواں۔ اچھا، توں آ؟ ایہہ منہ تے چھکو چڑھایا، پٹھے کھانا توں؟ اچھا۔ ایہہ توں بچنا۔ ایہہ توں بچنا۔ ہائے ہائے۔ جی صاحب جی۔ اج تینوں اگے کیہنے بٹھا تا؟ توں پچھے تے بیٹھا ہوندا۔ اوہ پچھے۔ ہاں۔ ایہہ پچھے تے مزہ نہیں آؤندا، اج اگے آ گیا۔ اگے دا کی ریٹ آ؟ تسی صافہ سر توں لاہ لو، جنازہ پڑھاؤن ڈئے۔ یار، ایہہ تے بزرگ وچارا کہندا ای کسے نوں۔ کاہدے آ؟ ایداں دا کسے آ چپ رہندا۔ بزرگ ساریاں کہی جاندا، ازما کے دیکھ لا۔ پورا بھائی آ اگلا۔ تے تہاڈا گھر ای آ، بلا لینے ادھرلے کمرے چ۔ ادھرلے کمرے بلا لا، پچھے سارے اٹاں تے بیٹھے، بلا لا۔ تے چنگا آ نا، تھلوں اچے آ، تھلوں ایں ای سیٹ لگنا، ایڈا سوہنا لگنا۔ کی آ؟ کی چولاں مارن ڈئے؟ اوئے اوئے، تیل لا لا، بندہ مر جانا جے۔ او پت، ڈرامے دے دھیان چ ہے، پتا ای نہ اوئے، 1122 تے فون کرو، بچے نال زیادتی ہون ڈئی آ۔ دیکھ، عید والے دن وی اوتھے بیٹھا سی۔ او سڑک دی ٹکٹ لا لا، ہور پچھے چل جا۔ او جدوں بندے باہر نکلے، فیر پچھیں بھائی ڈرامے چ کی ہون ڈیا۔ بڑی حال آ، سڑک دی ٹکٹ 250-300 دی ہونی آ۔ ہاں۔ میں کہندا 600 ہور پا، ایہناں دی ٹکٹ آ جا ساڈے۔ کی چولاں مارن ڈئے ساڈے؟ تسی تے 2 وجے تک ایتھے آ نا، حالات ٹھیک نہیں، اک بندہ گھر وی ہونا چاہیدا۔ او حرام دے، ساڈے حالات ٹھیک آ، شکر اللہ دا۔ کون کہندا؟ ہاں۔ توں ایہہ دیکھ، سارے بندے ڈرامہ دیکھن ڈئے آ۔ اگلے میرے بھرا لگدے شیو کراؤن آئے آ۔ سارے نمودار چکے۔ ظاہر آ، پرسنالٹی اچھی رکھن واسطے شیو کراؤنی پیندی۔ ہاں۔ ایہہ وی شیو کرا کے نائی نوں کہندا، میریاں گلھاں تے دھاگا مار دے۔ تیری بھین کڈھ لے، ماں نا تیرا مالکا۔ کہندا گلھاں تے دھاگا مار دے، اوہنے کتے پونڈا پیتا، اوہنے مت مار دتی۔ تھوڑا جیہا میں چینج دینا۔ اوہ وی۔ اچھا، تینوں نا ہاسا بہت آؤندا لگدا اے، تینوں انج ای لگدا جیویں گھیو میں مہنگا کر رہی ہاں۔ ہاں جی۔ میری گل سن پت۔ جی صاحب جی۔ جدوں میں تینوں ایہہ دسیا نوکرانی کتھے اے، دیسی گھیو آ گیا؟ دیسی گھیو؟ ہاں۔ دیسی گھیو تے پیا کمرے دے وچ، کل دا 16 کلو دے کے۔ اوہ پرونٹھیاں والی دکان پاؤن لگا؟ او نہیں اے چولا، دیسی گھیو اندر جائے گا۔ کیہدے؟ ہاں۔ کیہدے اندر جائے گا؟ میرے اندر۔ اللہ کرے بھائی جاوے۔ ہاں، دیسی گھیو۔ تیریاں جیہڑیاں رگاں خشک ہوئیاں نا، وچ ہن واجے چ پھوک صحیح نہیں وجدی۔ ایہہ تر رگاں ہن تیریاں کتے۔ چولاں مار دیا۔ چل اوئے، کم کرانے نوں بلا۔ اے میں کہیا، کدھر گئی شمو؟ ہاں جی۔ اندر مار۔ او جیو بھائی۔ واہ، کیا بات ہے۔ صدقے جاواں۔ او آپے ای آئی آ۔ او بھائی، عینک صاف کر کے دیکھ، آپے ای آئی آ۔ اچھا، اوہنے عینک وی موٹی لائی، ادھروں ایڈے ایڈے لگن ڈئے ہونے۔ چھڑیا توں تمیز نال گل کر، مر جانا۔ میرا دماغ نہ خراب کریں، پہلے بڑا خراب ہویا اے۔ تیرا دماغ اسی صحیح کرنا۔ ایہہ باہر فیلڈ ایہو جیہی اے، تہاڈا دماغ باہروں ٹھیک ہوندا وی نہیں، کیونکہ سانوں پتا وا، آہ سیڑھیاں چار منہ والے پیچکس نال ٹھیک ہوندیاں۔ ایہہ چار منہ والا پیچکس کیہڑا ہوندا اے؟ ماما کھلوتا، دھیان کریا کر لے، بھین بھرا صلاح کر لو کوئی۔ او صلاح ساڈی ہور وی بھج کے ٹاکی پھڑ لئی۔ ماما جی۔ پرے ہو جا نا سالیے، ماما جی۔ ایہنوں کہہ، ابو جی، ابو، ابو، ایداں کر، ایہدا دل لگ ماما جی۔ پچھے ہو جا، میں گھسن مار کے دو سوٹا روڑ دینا پچھے۔ ماما جی۔ اچھا، ریکٹ کریا کر ماڑا جیہا۔ سالیا روڑ ای نہیں سکدا، اگلی ربڑاں چڑھا کے آؤندی۔ ہاں۔ نہ، تیرے چمن دے۔ ماما جی۔ جی میں صدقے جاواں۔ ہائے اللہ، میرا ماما۔ او سوچن ڈیا، کاش میں وی ماما ای ہوندا تے ایتھے ہونا۔ نہ، نہ یار، اوہ تے بھائی عینکاں والا چنگا ای ہووے، اوہدی اوئے، عینکاں والا کچھ نہیں کہنا، عینکاں ایویں نہیں لگدیاں۔ ہاں۔ ایہہ ہتھاں دیاں کیتیاں، اکھاں اگے آئیاں، تینوں میں دس دیا۔ جدوں تہاڈیاں بچیاں نے ٹائم نہیں دینا، فیر ہتھ۔ اوئے چپ اوئے، کدھر دی آؤنا توں؟ ایہہ بہت توبہ۔ وچے ماما بھین پیش کری جا رہیا۔ ایہہ نہیں کردا۔ جیہڑے بھیناں پیش کردے نا، اوہ ہتھ چ ڈوئی گھماؤندے۔ وے ایہہ کی اے؟ ڈوئی۔ تیرے اصل چ نا ڈیزائن ایہہ ای آ، پچھلا حصہ نہیں لبھن ڈیا۔ اوہ جیہڑا چمچے مٹھاں نہیں ہوندیاں، پھڑی دا اتوں ایں کر کے۔ ہائے وے۔ ہاں جی بھائی۔ ہاں جی، شروع ہو گیا بھائی۔ او توں ایہدے دھیانے لگا، ڈرامہ کدوں دا چلن ڈیا، ہن تے کڑی دا پیو پیسے لین آیا۔ ماما جی۔ اچھا ویکھ نا، ٹاویں ٹاویں تاڑی وجدی، لگدا ترپال تے مینہ پین ڈیا کم۔ او تہاڈے کبوتر اڈن ڈئے کلیاں دے اُتے۔ ڈرامہ دیکھو یار۔ پتا کی آ، منڈے جوان جہان آ، اج کل مت وجی ہوندی اے، وی کیوں تھپڑاں دا انتظام کر رہے آ۔ باہر نکلدے اگلے کاماں توں، ہاں، ٹھالا منڈے۔ لے لیا بدلہ، لے لیا گل دا بدلہ۔ اللہ پاک۔ میں کہیا ماما جی۔ ایہو جیہا تاں بندہ نا نائی نوں اکھ چبا دیندا۔ اچھا۔ کرسی تے بہندے کہندا فوجی کٹنگ کر دے، اگلا ویکھن لگدا، ایتھے ہن فوجی کی کراں میں۔ ویکھدے جی پوری اے دکان صاف۔ اچھا، ایہدیاں جوئاں وی آپس چ گلاں کردیاں ہونیاں۔ کی؟ نی بھینا، ساڈے گھر تاں چپس لگی آ۔ ایڈا تلکنا کم ہویا۔ ماما جی۔ وڈی بچی نال کھلوتی۔ بھا جی، پتا کی، جدوں وڈی بچی نال ہوندی نا، غصہ بہت کردا۔ ہاں جی۔ میری جان۔ کی بکواس کر رہے؟ میں صدقے جاواں، ایڈی چٹی بانہہ دیکھ تسی۔ ہائے، گھر پوڑیاں لیو پھڑ پھڑ کے کھجیاں پیاں توں۔ تیری سالیا سکی بڈھی دے ایتھے ایڈی ددڑی، دوروں لگدا پپو چڑھیا۔ ہاں، دوواں دے ای انج کر کے۔ اوہدے ٹنڈ وی ونگے، ایہنوں جپھی ایداں پائی دی جداں برف والی قینچی نہیں ایں کردی۔ ہاں، میری بڈھی دے ایتھے ددری آ، ایہدی بڈھی نے ایتھے ٹیٹو بنایا ہے نا۔ آ میری گل سمجھ نہیں آئی کسے نوں؟ دے بھرا نوں، دے بھرا نوں کنا پتا۔ بئی ایہہ فیشن آ بھائی، ٹیٹو بنا لینا ایتھے، ایتھے تے فیشن آ، منڈے کڑیاں بنائی پھردے۔ بالکل۔ ایہدی جو شادی ہوئی نا، ہاں جی۔ 30 دناں واسطے کراچی چلا تے جان لگا اپنی بڈھی دے ایتھے بتک بنا تی۔ کہندی، "ایہہ کی کرن ڈیا؟" کہندا، "میں 30 دن باہر رہنا، میں آواں، پیار دی نشانی ایتھے ہی ہووے۔" اچھا۔ ایہہ کتے ایہنوں 2 مہینے اوتھے لگ گئے، اوہدا پچھوں سبزی والے نال سیٹ لگ گیا۔ اچھا۔ اوہ بتک مٹ گئی، اودھروں ایہدا فون آ گیا، اوہنے کاہلی چ ایدھر بنا لئی۔ ایویں پہلی رات پیار کرن لگا، کہندا، "آہ بتک کتھے آ؟" اوہ کہندی، "کوئی نہیں، تسی اپنا کم کرو، ایہہ پانی والا جانور کدی ایدھر، کدی ایدھر۔" ٹینشن بہت بندی۔ ایہہ سارا انج کر کے بس چ کھڑا ہویا۔ میں کدی گیا نہیں، میں ڈرائیور تے جانا تھوڑا جیہا ہاں۔ بھاویں میں اگے جا کے شو کرنا ہوندا، اٹاں پتھنیاں میں بہہ کے۔ ایہہ انج کر کے بس چ کھڑا ہویا۔ کدوں کھلوتا میں، کیہڑی وجہ توں کھلوواں میں؟ آہ 2 دن پہلاں ٹکٹ نہیں ہوئی جدوں آپاں پنڈی گئے؟ ہاں جی۔ دس سالے نوں، ہڑپا نہیں ٹپیا۔ حرام دیا، جگت کرن لگا، ایہہ انج کر کے بس چ کھڑا۔ کیوں؟ میں کھلوتا ہی نہیں، توں سچی تے کر، اوہناں نے پیسے خرچے، کم تے سچا دکھاؤ اوہناں نوں، توبہ یا اللہ۔ میں کہیا ماما جی۔ جی جان۔ میرا دیسی گھیو کتھے ہے؟ دیسی گھیو میں تیرے واسطے منگایا۔ ہائے۔ وچ پاؤنے آ اخروٹ۔ ہائے۔ وچ پاؤنے آ بادام۔ واہ۔ وچ پاؤنا پستہ۔ پستہ نہ، پستہ نہ پا، مہنگا، وچ رشتہ پا۔ رشتہ۔ توں ہے کوئی کواری؟ ہیں؟ کواری ہے کوئی؟ ہاں، میں کوارا ہی ہاں۔ ہاں، کواری تے کوارے چ فرق نہیں سمجھدا؟ نہیں۔ اچھا، کاجو پاؤنے؟ کاجو نہ پائیں، ماجو والا 30اں چ پے جانا۔ نہیں۔ اوہ تہاڈے ول 30اں چ پیندا۔ سانوں تاں بڑا مہنگا۔ میں کہیا میری گل سنو۔ جی جان۔ ماما جی، میرے واسطے بناؤ گے نا سارا کچھ؟ نہیں، نہیں، کھانا میں ہی ہے سب کچھ۔ توں کیہڑا میرے اندر رہن دینا کچھ؟ لے دس، تیرے اندر ہے کی؟ پہلے مرے۔ میں تینوں تاں پاؤنا چاہندا اندر۔ اپنی عمر ویکھ۔ آ جاؤ۔ ہاں، میں صدقے جاواں، ٹھیک ہے نا؟ ایہنوں کہندے فیصل آباد۔ ہلے سیٹ تے نہیں بیٹھے تے جگت پہلوں کیتی۔ تے انجوائے کردی آ پبلک۔ توں کی بنایا میرے واسطے ظالما؟ میں تیرے واسطے زین، اوہ میری وکھی چوں تے کڈھ، پرے ہو کے کھلو۔ سالیے کداں ہے، ایں لگدا مستری لگے تے سارا بنیرا چتا۔ اوہ دھکا نہ دے، میں تے ڈگنا وی آں جداں کنجراں دا معیار ڈگدا۔ ایہو جیہی کڑی ساری گل مکا کے نکی جیہی گل تے رولا پا لیندی۔ کی؟ نہیں، نہیں، ٹشو تہاڈے۔ ہاں، ایداں نہیں۔ چل پرانی ہو گئی ہے۔ صحیح گل، اس تیرا ابا وی پرانا وی گھروں کڈھ دے اج۔ نواں چائنا دا پا لیا۔ پرانا کڈھ دو، اوہدی ایدھر سیٹنگ کر دو ایہناں۔ چل جا کے میرے واسطے کھانا بنا۔ کدھر جا رہے؟ توں میرے واسطے گوشت نہیں بنایا۔ گوشت بنایا میں تہاڈے واسطے۔ پردہ گوشت بنایا ہے؟ نہیں، نہیں، اوہ منٹ بعد اٹھدا۔ اوہ مامی نے پکا کے دتا، ایہنے برکی تے بوٹی رکھی، تالو چ بھجی جا کے۔ نہ میرے کول گوشت دو آ، تن۔ نہ پٹھ دا، نہ اٹھ دا۔ میرے کول ذاتی گوشت آ۔ کیہڑا؟ مٹھ دا۔ ہتھ سن، میں سوہنا بھن کے دینا تینوں۔ تیری میں اوہ بھین کڈھنی ہے جیہڑا زونگ the number چلدا سی۔ فائدہ کوئی نہیں، ساڈی بھین موبائل چلاندی کوئی نہیں، پنڈاں دیاں ہاک مار کے بلا لیندیاں، وے ایدھر آ۔ چل میرے واسطے کھانا بنا کے لیا۔ میرے واسطے وی کھانا بنا اج۔ کی بناواں؟ زین بنا لا، میں تے کہندا۔ اوتھے بنا۔ اوئے ماما میرے نال پیار کردی، تیری وجہ توں میرے نیڑے نہیں لگدی۔ اچھا۔ امی گھر نہیں۔ میں روٹی، امی، امی نہیں۔ دے جواب۔ بھئی سمجھ نہیں آؤندی۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ ماما جی، 2 لکھ روپیہ کٹو۔ ہاں، لے۔ 2 لکھ دا؟ 2 لکھ، تینوں تیری ماں دی قسم، ہاں۔ کدی اکٹھا دیکھیا 2 لکھ؟ آ تے اللہ دا شکر ہے، 2 لکھ تینوں دتا باہر جان واسطے۔ کتھے آ؟ جلدی کر، مینوں دے۔ اوہ گھیو پہنچا تا؟ پہنچا تا 16 کلو۔ 16 کلو گھیو پہنچا تا۔ ہاں جی، ایدھر اندر پیا جی۔ میں چنگا کیتا کاکا، میری گل سن۔ ہاں جی۔ تینوں باہر دا ویزا جدوں تیرا لگا نا، ہاں۔ اللہ خیر کرے تے میں تینوں فوراً کہنا آ جا۔ ماما، جھوٹ سے جھوٹ توں بول رہیا۔ کیوں؟ مینوں تیرے تے یقین نہیں ہیگا۔ میں اودوں تک اس گھر دے وچوں نہیں جانا جدوں تک توں مینوں باہر نہیں بھیجنا۔ ایتھے تیری بھین ستی پئی جیہنوں ایں کری جاندا۔ اوہ کیہنے باہر بھیجنا؟ ہیں؟ کیہنے بھیجنا؟ ایہنے۔ ایجنٹ آ بیٹے۔ اوہ ایہناں دیاں شکلاں ویکھ، ایہناں دی پوری فیملی کدی سانگلہ نہیں ٹپی۔ ہاں۔ ایہنے باہر کتھوں لے کے جانا؟ او کاکا، اسی ایجنٹی کر رہے آں اج کل۔ ایجنٹ کاہدا؟ ایہدیاں دو بھیناں میرا خیال انگلینڈ رہندیاں۔ ہاں۔ اوئے انگلینڈ کے کی کہندا؟ اوئے انگلینڈ۔ انگلینڈ، اوتھے رہندی آ۔ مامے دی عزت کریا کر، تینوں پتا نہیں ہیگا کیسا نایاب بندہ اے۔ اچھا۔ سچی مچی دی گل اے، میں مامے دے اصلی گھر گیا تے باہر دروازے تے لکھیا سی، "کھنگھی جاؤ تے لنگھی جاؤ۔" ہاں۔ میں اندر گیا، اندر بیڈ اتے لکھیا سی، "لاہی جاؤ تے ٹنگی جاؤ۔" اچھا۔ اگیوں مینوں مامے دی بڈھی چاہ دین واسطے آئی، اوہدی تُنی تے لکھیا سی، "مُنی جاؤ تے تُنی جاؤ۔" ہور میرے بارے کوئی معلومات ہووے؟ ہاں تے ہے۔ ہاں جی۔ Here comes film star. منڈیاں نوں پاگل کردی آ جس اللہ توں ڈر۔ ہاں۔ اللہ۔ یقین کر کے جانی، کڑی نے اڈی والی جتی پائی۔ ہاں۔ کڑی نے اڈی والی جتی پائی۔ اچھا۔ ایڈی سوہنی ٹری، اڈی والی جتی پا کے مورنی پہلاں پا رہی آ۔ ہاں۔ ہاں، مامے کیاں عورتاں ایڈے ایڈے چگاٹھے سالیاں دے۔ اوہ ٹردیاں ای اڈی والی جتی پا کے، ایداں بطخاں دے آنڈے پھسے آ۔ تیری میں بھین کڈھ لینی سالیا۔ جی ڈن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ دوستو، صفحہ نمبر 35 کھول لو۔ ہاں۔ آج ہمیں میڈم بتائیں گے کہ سیکس کیسے ہوتا ہے۔ اوئے۔ اور یہ ہمارے انڈیا سے آئے ہوئے پروفیسر آپ کو چٹیالوجی کے بارے میں بتائیں گے۔ ماما، تیرے دند پہلے ای ایداں، توں تے جھریٹاں۔ اوئے، سالیا جھریٹاں دیا۔ توں تے سڑک ایڈا کر دیندا ہونا جداں دوبارہ بجری پاؤنی اوتھے۔ جی جان۔ لے جان۔ ماما جی، میں تہانوں پنج وار کیتا، میں باہر جانا۔ او باہواں ای ٹنگی جاندا سالیا، بھانڈے دھون لگا۔ ہر گل توں بعد انج ای کری جاندا، پتا نہیں ایہنے ڈرامہ ای مودھا مار دینا۔ اور اتوں مامے دیاں مچھاں ویکھو، لگدا پیو نے سائن کیتے نیں کہ توں میرا نہیں۔ پنڈ دی بکری نوں 7 دن موک لگ جاوے نا، ہاں۔ ایداں دی ہو جاندی اے۔ چول دی نہ ہووے۔ تے ایہنوں کہہ دیندا ایویں ٹپیاں دوئے دے توں۔ ہاں جی۔ 5 لکھ روپیہ، ایہہ کڑی نے 5 لکھ مینوں دتا باہر جان لئی۔ کنے؟ باہر جانا؟ ہاں، جانا اے۔ کنے دتے؟ 5 لکھ۔ جتھے رہنی نا، 2800 دا محلہ وکیا سارا۔ سارا پتا، سارا پتا۔ ہر بندے دے خلاف آ توں۔ تیری بھین کڈھاں تے کڑی آؤنی تاں توں کوئی گلاں کردا۔ تیری میں بھین کڈھاں، توں چند کیوں مار دینا ہوندا؟ میں تیرے کھوتی دے بچیا، تیرے ایکٹراں ورگے ہتھ تھوڑے، پتا نہیں کیہڑے بھٹھے تے ہوندا توں۔ وی دوویں اک دوجے دیاں چاں چاں ہون لگ پئی آ کن۔ ایہہ دوویں اک دوجے دیاں بھیناں کڈھی جا رہے جے۔ مینوں ایہہ دسو، تہاڈیاں بھیناں دیاں سیڈیاں ملدیاں کتھوں نیں؟ جتھوں تیری امی دا گرم مسالہ ملدا، چول ماردا۔ ماما جی، چنڈ ماری نا، سچا نوں گھسن گفٹ کرنا۔ اوئے، اوئے۔ چول جیہا نہ ہووے تاں۔ جی جان۔ ماما جی، میں نا سوئٹزرلینڈ جانا چاہندی ہاں۔ اوہنے سوزی لین جانا ہوندا۔ ہیلو۔ تے اوتھے منیر دی دکان توں لے آوے۔ اوہ اوتھے ای ہوندا، سویرے دکان کھولی، میں سویرے گیا، میں کہیا سودا چاہیدا، اگلا کڈھ کے بہہ گیا۔ اور ایہہ 100 لے کے اتے بہہ گئے۔ ہاں۔ اوہنے سودا کڈھیا، ہجامہ نہیں سی کڈھیا۔ آہ بندے نوں میں پچھان رہیا۔ پہچان، پہچان مینوں۔ او سالیا، تینوں کہیا مرچاں ڈبے چ رکھنیاں، توں کتھے رکھی بیٹھا؟ ہیں؟ نہیں، تیرے ورگیاں چیزاں تے لوکی پکانا نہیں چڑھاؤندے۔ اچھا، چلو۔ اچھا، پورا تے تیرے وی آ جانا جے کن نہ ہون تے۔ ماما جی، ایہہ کون اے؟ کون؟ ایہہ کون اے؟ ایہہ کتا جیہا بندہ نہیں، ددھ ددھ پا دتا تے پھردا رہندا۔ ہاں جی، اوہ میری مرضی، سجا پیواں یا کھبا۔ سالیا، کتے نوں کدی برا نہیں کہنا۔ ہاں، کیوں؟ اوہنے انساناں نوں دسیا، جتھے گڈی خراب ہو گئی، ٹوچن پا کے دھونی کداں۔ صحیح گل اے۔ ویسے ماما، ایہہ کتے توں یاد آیا، ہاں۔ تیرے ابے دا کی حال؟ ہاں، اوہ تاں ٹھیک۔ ماما، ہاں۔ ددھ لے کے آ ذرا، سیویاں تے پکائیے۔ آیا سالیا، تینوں سیویاں نظر آ گئیاں، ددھ نظر نہیں آیا؟ ہیں؟ اوہ اندر پیا۔ میرا دل کردا اے، ہاں۔ اج میں اوہ ددھ پیواں، ہاں۔ جیہدے اتے دو بدام ہوندے نیں۔ تینوں میں اوہ نہ پلاواں جیہدے تھلے دو اخروٹ ہوندے آ۔ ایہہ کیہڑا ددھ؟ اوہ نہ دویں، توں آپ ای پی۔ ہاں، اوئے۔ ماما جی، ساریاں گلاں چھڈو، مینوں دسو، مینوں باہر ہور کیہڑے ملک جانا؟ کیہڑے جیہے ملک دی پراں بھین نوں، اوتھے ای اڑے ویاہ ہویا۔ تینوں کسے پچھیا؟ مینوں مالٹا جان دے پہلے۔ کتھے؟ مالٹا۔ کیہڑی مالٹا جانا؟ ایتھوں دو درجن مالٹے پھڑ کے لیا۔ کیہڑے موسم دے پھڑ لیائیے؟ کوئی جیہڑا سنترا جیہا ہوندے آ۔ ہور کسے ملک چل جا۔ میں؟ ہاں۔ اوہ ملک چ جا، اوہ صاحب جی کیہڑا ملک آ؟ اوہ دریا دے اتے جتھے عورتاں لمیاں پئیاں ہوندیاں، اوہ پٹیاں جیہیاں کر کے۔ اوہ ایدھر نوں جائیے نا، سمندری روڈ تے۔ سمندری روڈ تے۔ اگے آ کر کے مڑدی عبداللہ پل توں اندر نوں سڑک۔ چنگچی والا 35 روپے لیندا لایا وا۔ میں تاں سدھا میرے گھر جاندا، میں کہیا وی جتھے بھیناں دئیے، وار وار نہیں جائیدا۔ سالا نا۔ ہاں جی، ہور کتے ملک چل جاؤ۔ ماما جی، میں لندن جانا اے۔ لندن، لندن تاں تینوں اسیں ایتھے دکھا دینا۔ ہاں جی۔ لندن تے ایتھے ای اے۔ ایتھے کتھے؟ آ نال ای اے۔ آہو، آہ ایتھوں نا نیامو والے ٹانگے چ۔ ایہہ توں کدی جہاز تے بیٹھی ایں اگے؟ نہیں ماما جی، میں جہاز 'چ بہنا اے۔ جھوٹی، کدی جہاز تے کدی بیٹھی۔ حالانکہ روز دوسرے تیسرے دن بہندی آ۔ اچھا۔ ایہنوں پتا نہیں لگدا۔ ٹھیک۔ اچھا۔ ہاں، جہاز تے بیٹھی تے جہاز دیکھیا کدی؟ ہاں۔ ایہہ آہ جہاز سمجھ لے، آہ۔ آہ تیرا جہاز کندھ چ وگا، اگوں پاٹا ای۔ جندا توں ہیں۔ تیرا تاں چونڈی بھرن والا جہاز آ۔ آہ دیکھ، آہ جہاز آ، آہ تھلے پہیے دو۔ اچھا۔ آہ تھلے پہیے آ۔ ہاں۔ ایہہ آہ جہاز آ، نکل اٹھیا۔ ہاں۔ تے سواری اتے بیٹھی اے۔ ہاں جی، کل جہاز اٹھیا۔ کل جہاز اٹھیا۔ ہاں۔ تے جہاز تھلے نہیں سی آ رہیا۔ ہاں۔ اوہ تے فیر مامے دی بڈھی نے چمیاں لائیاں تے فیر تھلے آیا۔ اوہ جہاز سی، اوہدا پوترا سیگا۔ ایڈیاں چمیاں لائیاں۔ تصویر تے بنے جہاز۔ آہ لو بھئی، جلدی ماما، آہ جہاز اٹھیا۔ ہاں۔ آہ تھلے والے دو پہیے پچھلے، پچھلے۔ ہاں، پچھلے، پچھلے۔ ایہہ پچھلے پہیے جدوں جہاز اٹھدا نا، اوہ پچھلے پہیے فیر وچ ایں وجدے نیں۔ آہ آواز آؤندی آ۔ ایہہ تاں آہ پہیے تھلے۔ بہا، بہا کڑی نوں توں خیر۔ ایہہ پہیے؟ ہاں۔ ہاں، مامے دی ساری فیملی راتیں ایہناں پہیاں نال رم کے گئی۔ اوہناں نے ہا تے جانا سی کتھے کتھے۔ اچھا، میری گل سن۔ جی، ہور کسے ملک چل جاؤ میڈم۔ ہور کتھے جانا؟ اچھا، 5 لکھ دتا وا؟ ہاں، 5 لکھ۔ تینوں قسم آ، توں 5 لکھ لیا کتھوں آ؟ ایہناں نوں دین والے بتھیرے آ۔ اچھا۔ تے اپنی تے میری گل کر سالیا۔ اچھا۔ ہاں۔ دل کھو گیا، دل کھو گیا، کیا ہو گیا، میرا دل کہیں سے لا دو، لمے پا دو۔ ایہہ گانا نہ سنا توں، اپنی بھین والا گانا سنا۔ اوہ کیہڑا؟ اوہ جیہڑی بکریاں دے وچ لک گاؤندی اے۔ کی؟ میں لگن لگی بس۔ تے تسیں اپنی بھین دا گانا سنا۔ کیہڑا؟ جیہڑا مکان دی چھت اتے جا کے گاؤندی۔ کیہڑا؟ او جاندا جے ٹریا، جیہدے کول ٹریا نہیں جاندا، مڑ کے وی نہیں تکدا، تکدا جیہڑا رہندا سی، لے کے ہن مکر گیا جے۔ آہا۔ پیسے وی نہیں دین ڈیا جے، سئیوں نی میرے محلے دا صوفی۔ او توں اپنی بھین والا سنا۔ اوہ گونگی اے بھائی۔ اوہ گانا گاندی اے۔ اوہ گونگی آ؟ ہاں۔ اوہ کل کیہڑی چیز دیکھ کے ہسن ڈئی سی؟ اچھا، میرے واری تاڑیاں کتھے جاندیاں تہاڈیاں ویسے؟ ایہہ لو، میں تہانوں دیواں میں۔ آہ کر میں اندر دیسی گھیو کھاواں۔ اچھا جی، دیسی گھیو اندر پیا، اندر۔ Thank you, thank you. کوئی ہے گھر پر؟ سارے ایتھے آ۔ اللہ جی، اپنا ایڈا کیہڑا رولا۔ السلام علیکم جی، کی حال اے؟ ٹھیک۔ جی، بسم اللہ، پیو، پیو جی۔ السلام علیکم۔ السلام پیارے بچو، اب آپ مشق نمبر 3 پڑھیں گے۔ جی، آپ کون؟ جناب، پڑھن تے فیل۔ پڑھا لین گے۔ اچھا، کون ہو تم؟ تہانوں تعارف کراواں، تہاڈے پیراں تھلوں زمین نکل۔ اچھا۔ آہ صوفے ویکھ رہے او؟ یس۔ پردے ویکھ رہے او؟ ہاں۔ آہ قالین ویکھ رہے او؟ ہاں۔ روزانہ صاف کرنا جی۔ مطلب؟ نوکر۔ مائی گاڈ، نوکر ہو کے اور مجھ سے باتیں کر رہے ہو؟ جی، نوکر ہوں، نوکڑ نہیں۔ نوکڑ ذرا اور ہوتا ہے، نوکر ہو۔ شٹ اپ یار، جاؤ۔ You shut up, baby lotion کی بچی۔ جانتے ہو مجھے؟ کون ہوں میں؟ ارے، کون ہو تسی؟ یار، تم واقعی مجھے نہیں جانتے۔ ہاں، چیک مارنا۔ اوئے، ہوٹل دا 18 نمبر کمرہ۔ اوئے، اوئے۔ 18 نہیں سی ویسے، 20 سی۔ اچھا۔ چلو، جیہڑے کوئی نوں ہلائی جائیو بھائی۔ اچھا، میری گل سنو، گل کوئی ہور چل رہی اے۔ ہاں جی۔ میں تہانوں پچھان لیا۔ اچھا۔ ہاں، اوہی رنگ، ہاں۔ اوہی وال، thank you. اوہی کپڑے۔ ہاں۔ کڈھ میرا 500۔ توں کڈھ پرے، گھر کر کے گیا سی۔ میں کڈھ، ہاں جی، من گئی اے تہاڈی بھین نوں۔ کنجرو، تسی تے روپئیے دا نہیں ادھار کردے۔ اوئے ہیلو، کنجر کنجر ہوئے گا توں۔ میں تے چلایا واں، کنجر تسی ہو۔ کنجر ای ہو سالیو، ہور الف لا بین دی منیجر۔ میں تے راجپوت ہیگی آں، اچھا۔ کیہڑی؟ راجپوت۔ میں جن بھوت آں۔ تمیز کر، تمیز۔ تمیز نال سالیے، ٹائی لا کے گل کرنا تیرے نال۔ کون آ توں؟ چل میرا پتر نکلدا ہو، چل۔ او پتر، انی ماں دی اے بچی اے۔ ہاں، کی؟ تیرے ورگی ماں ہووے، میں جھال توں پیدل آواں؟ مینوں تاں آ ہی نہ جین دے، پیو پیپسی، تیری ماں واہوا۔ آپ آئی کس سلسلے میں؟ یار، وہ تمہاری مالکن نہیں ہے، میم تمہاری؟ ہاں، ہاں، ہاں۔ سویٹی، اس کی دوست ہوں میں۔ ارے، سویٹی بی بی نوں ملن آئے ہو؟ یس۔ تے پہلوں دسو، کچھ کھانا پینا؟ کھاتی تو نہیں ہوں اس ٹائم پہ میں جی، کچھ پلا دو۔ نہیں، اسیں فیصل آباد، اسیں خالی ڈھڈ رہن نہیں دئی دا۔ ساڈی عادت ہے، کچھ نہ کچھ تہانوں لینا پئے گا۔ توں اپنے آپ نوں فیصل آبادی نہ کہیا کر تے نہ ہی توں خالی پیٹ، جو وی تیری گل ہے، تینوں تے آپ شوگر ہے مرے۔ اللہ دی قسم ہے، اسیں فیصل آبادی اور خالص، 24 سالاں توں ایتھے ہی کم کرن ڈئے۔ اچھا۔ اگلی رہ گئی شوگر دی گل۔ ہاں۔ فیر وی کوئی ایسی گل نہیں، چائنا والیاں نے بڑی بڑی گولی کڈھی اور گردیاں نوں وی نہیں پیندی۔ اوئے تے میں تے ہجے چنگا بھلا واں، ایتھوں دے کسے بابے نال ویاہ کراں، سویرے اٹھ کے توں سکے ماں پیو نوں کہی جانا، "آ لمے بھائی نوں مل لو، اٹھیا نہیں جے جاندا۔" ایہہ واحد شہر ہے، ایتھے سہاگ رات نوں کوئی ددھ نہیں، کوئی فروٹ نہیں، توڑی والا اندر پانی والا جگ۔ جدوں غشی پئے، چھٹے مارو، فیر شروع۔ تیرا ویاہ ہویا ہووے نا مکوآنے، توں اپنے بندے نوں کہنا، "جانو، کام پہ بھی جایا کرو،" اوہنے کہنا، "اے ابھی تک کام ہی ہے کی؟" مکوآنے دا پتہ؟ نہیں، مکوآنے کا مجھے نہیں پتا۔ ایہہ ٹھوکوآنے دے نال ہی آ۔ اب یہ ٹھوکوآنا کدھر ہے؟ ایہہ جڑانوالے دا وڈا منڈا، پاوا لینی دا بھتیجا۔ بڑے عجیب شہر ہے یہاں۔ پنڈ نیں پاوا لینی، الاں باغاں والی، عادل گڑھ، مڈیالہ، مانیانوالہ، ایہہ پنڈ آ سارے شیخوپورے کول۔ ہے بھاجی کہ نہیں؟ چوائی۔ ایہہ میرے بھرا سانگلے دے بیٹھے سارے، ایہہ تے میں جاندا واں۔ ایہدے تے پانی پائی آیو۔ اچھا، گل پتہ کی؟ گل ایہہ آ کہ تسیں بی بی جی ملنا؟ ہاں۔ آپ بوتل لیں گی؟ یار، مجھے ریڈ بل پلا دو، میں کوک وغیرہ نہیں پیتی۔ نہیں، نہیں، ہم کوک ہی پلا سکتے ہیں، آپ بوتل لے لیں۔ ریگولر لیں گی یا 1.5 لیٹر؟ انھی دیا، لین دا کی مقصد ہوندا؟ پیندے نیں بندہ۔ او یار، اسیں پنجابی آں، اسیں جیہڑا نا دینے ہی آں۔ تسیں بوتل لینی ہے تے برداشت وی کرنی ہے۔ بکواس کر رہے ہو تم میرے ساتھ؟ بہت اچھا۔ Thank you. بہت اچھا۔ بھاجی، ایہہ ہی بچنا جے، تسیں پگ لاہو سر توں۔ اچھا، میں بلاؤں؟ جی، جی، بلاؤ۔ میم کو بلاؤں؟ یس، بلاؤ جی، بلاؤ۔ ٹائم نہیں ہے میرے پاس۔ ٹشو تہاڈا، تہاڈی نصیب کوئی نہیں۔ ہائے سویٹی، کیسی ہو؟ تم کیسی ہو؟ میں بالکل ٹھیک، میں تم سے ناراض ہوں بس۔ کیا ہوا؟ تم میرا فون کیوں نہیں اٹھا رہی؟ یار، میں بزی تھی۔ کہاں بزی تھی؟ میں دبئی گئی۔ دبئی کس کے ساتھ؟ اپنے دوست کے ساتھ۔ دوست کے ساتھ یا عربی کے ساتھ؟ عربی تو مجھے وہاں ملا تھا یار۔ وہاں ملا تھا؟ ہاں۔ دیکھ، میں بہت پریشان ہوں۔ کیا ہوا؟ میں نے ڈیڈی سے جھوٹ کہا ہے۔ کیا؟ میری شادی ہو گئی ہے۔ تو کر لی شادی؟ نہیں نا کی، یہی تو ٹینشن ہے۔ تو جھوٹ کیوں بولا؟ جھوٹ اس لیے بولا کہ وہ کہہ رہے تمہاری انگریز کے ساتھ شادی کروانی ہے۔ جا بھیڑیے، کر لیندی، اوہدے تے فائدے ہی بڑے نیں۔ تینوں بڑا پتہ، توں چکھیا ہے؟ ہاں۔ میرے سوال دا جواب دے۔ کی؟ ہن جلدی توں جلدی نا ایہہ طریقہ ہن سوچ کہ کی کرنا۔ یار، آئیڈیا، آئیڈیا، آئیڈیا۔ ہاں، اوہ نوکر نہیں گھر جانی؟ ہاں۔ اوہ کچھ نہ کچھ کر سکدا ہے۔ اوہ نوکر؟ ہاں۔ اوہدے نال میں کرنا ہے۔ یار، اوہنوں کہہ، کوئی نہ کوئی حل کڈھے گا۔ حل کڈھن واسطے، ہاں، بالکل صحیح گل ہے۔ جانی۔ جی بی بی جی، کی گل، خیر ہے؟ جانی۔ جانی۔ ایہہ کدوں، او تیری بھین نوں، ایہدا وی ذہن بنا تا ای۔ او حرام دی اے۔ کتے دیا پترا، کی جا رہیا؟ او جیہنے کدے مینوں دوروں سلام نہیں سی لیا، اج اوہ دین ڈئی اے پروٹوکول۔ تمہارے سے کام ہے نا۔ انھی ماں دی بچی اے، ایہنے تاں کدی مینوں تنخواہ ٹائم سر نہیں سی دتی، اج ویکھ کتھوں پھڑن ڈئی۔ جدوں میں تنخواہ منگدا، مینوں کہندی، "جمعے رات نوں داں گی۔" میں ذہن بنا کے بیٹھا رہندا، دیندی نہیں سی، ہیں۔ ہے توں ٹھیک آ، توں ایتھے رہیں، توں نہیں جانا۔ توں ٹھیک آ، بلکہ توں ٹھیک آ۔ جی۔ میں بڑے وڈے مسئلے چ پھس گئی ہاں۔ کی گل، وڈا منڈا ددھ نہیں پیندا، کی رولا کی؟ بہت وڈی پرابلم ہے۔ نالا گھٹ کے بنھ بیٹھے یا پکھا گھٹ ودھ نہیں ہوندا، کی رولا کی، مسئلہ کی بن گیا؟ گل ہی ایہو جیہی ہو گئی ہے، میں کی دساں؟ توں پہلے میری گل سننی ہے۔ کی مسئلہ تے دسو، گل کی؟ مسئلہ ایہہ وے کہ میں نا اپنے ڈیڈی نال جھوٹ کہہ بیٹھی ہاں۔ کی؟ توں کتھے پھری اج، ذہنی طور تے کتھے ہوئی، اوہ دس۔ اوہ ذہنی طور تے کتے ہور۔ انھی ماں دی اے بچی، اوہنے مینوں ایں نوں کھچنا سی، توں ایں نوں کھچنا سی، اوہنے ایں نوں کھچنا سی۔ فیر میں کہنا سی یا میری تنخواہ ودھاؤ یا میری خوراک ودھاؤ۔ ایہہ میں کہنا سی، کھوتی دی او بچیو۔ کوئی نہیں بچیے۔ میں وی جھوٹھ نہ بول، بچی بُچی کوئی نہیں، سانوں وی 20 سال ہو گئے دھکے کھاندیاں، کوئی بچی بُچی نہیں۔ وے تمیز نال۔ تمیز نال سالیے، تے تیرے تے چادراں چڑھدیاں، جیہڑے چڑھدے مینوں پتہ۔ اج کمبل کُمبل، کھیس کھوس۔ بھا جی، تسی غلط نہ سمجھیا کرو۔ ایہہ ڈرامہ ہوندا، ساڈا ذہن کیوں پھسیا ہوندا۔ ہاں۔ پھڑ ایہدوں کھچ۔ یار، میری پہلے بات سنو۔ میری پہلے گل سن۔ میری سن لے۔ میری سن۔ مینوں ہن گل بدلنی پینی تہاڈی بھین نوں۔ میں اخبار چ پڑھیا سی، دو کڑیاں اک منڈے نوں ٹیکے لا لا کے۔ او نہیں، او تہاڈی بھین نوں۔ او کیہڑے پاسے لگے ہو؟ میرے کول نہیں ہونا، ایں نہیں ہونا۔ کی نہیں ہونا؟ او نہیں، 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 ایں نہیں ہونا۔ انج نہیں کرنا ہیگا توں۔ چل چل، پہلی واری اوہدی، دوسری میری۔ مینوں پتہ دوسری واری صحیح آندی اے۔ اوئے بڑیاں بڑیاں کاریگر ویکھیاں نیں۔ چلو آپاں انج کر لے، میں فیصل آبادی، میں نا تہاڈی تھلے اتے رکھ کے تہہ لا لینا۔ جیہدی واری ہوئی اتے آ جائے، جیہدی واری ہوئی تھلے چلے جائے، میں تے کم نہیں کرنا بھائی۔ میں تاں حاضر ہاں تہاڈے واسطے، تہاڈا نوکر ہاں، ملازم ہاں۔ کی ڈبل روٹی بنانی؟ میری گل سن۔ ہر گل دا پتہ ہوئے، ایڈیاں کاریگر عورتاں کتھوں لیاندیاں، پتہ نہیں۔ 2002 ہے یہ۔ انھی ماں دے بچو، تہانوں جے ڈرامے والیاں اوہ فیضاں دے ڈیرے توں آ گئیاں، وڈیریاں پکیاں۔ جی۔ گل سن، توں میرے واسطے نا بندہ لبھنا اے۔ کی بکواس کر رہے ہو بی بی جی؟ میں ساری زندگی تہاڈا ملازم رہیا، غیرت دی روٹی کھادی تے بندہ لبھدا پیا۔ میں کنجر ہاں؟ یار۔ میں نوکری چھڈ دیاں گا، کنے پیسے دو گے؟ آہو یار، تھوڑا۔ تیرا جو بنے گا لے لے، چپ رکھ۔ نہیں، میں فیر لے لینے جو میرا بندا آ، میں پیسے فیر نہیں لینے۔ 5 لکھ دواں گی، 5 لکھ۔ نال بندہ۔ نال بندہ کاہدے توں؟ بندہ کاہدے لئی لبھنا آ؟ بندہ لبھنا اے کہ میں ڈیڈی نال جھوٹھ کہہ بیٹھی کہ میں ویاہ کر لیا اے۔ تے ایہدے چ بری گل کیہڑی اے؟ تسی ویاہ تے سچ تسی کیتا ہی نہیں۔ ایسے کر کے تے میں کہہ رہی ہاں، کرائے تے بندہ چاہیدا اے۔ میرے ڈیڈی کہندے انگریز نال شادی کر لے، لیکن میں نہیں کرنی انگریز نال شادی۔ اوہنے کر لینی، اوہدا ذہن بنیا۔ اوہدا بہت بنیا۔ اور کرنا وی ایہنے ساؤتھ افریقہ دے کالے انگریزاں نال۔ ادھر بھین پیش کر، مینوں کی کہی جا رہیا اے؟ اج میرا ذہن بنیا۔ تیرے توں اج میرا ذہن بنیا۔ چپ کر جا، کہ میں بہت ٹینشن وچ ہاں۔ کی ہویا کی؟ بل بہت آ گیا۔ تاریخ توں پہلوں ہی آ گیا یا فیر تاریخ تے تاریخ چڑھ گئی۔ نہیں تے تہاڈی بھین نوں تسی بل کلیئر کر لینا سی اوہناں دی۔ ایہہ ساڈے مسئلے آ، تہاڈا کی آ؟ تہانوں تے آ بھا جی ہوناں نے جاندے جانا۔ کئیاں نے وچوں ایویں ہمدردی، کنا آیا، ایہدا نمبر تے لاؤ۔ آ میں دسیا، اللہ دی قسم، 42,000۔ ایہناں کنجراں نے بالیا ہی بڑا ہونا۔ نہ کوئی گل نہ بات۔ مسئلہ حل کر میرا جلدی توں، ایہہ کی اے؟ کوئی ایسی گل نہیں، آہی بچدا ڈرامے جی۔ ہتھ نہ لایا کر۔ ہتھ نہیں لانا، توں سڑی؟ ہتھ کیوں نہیں لانا؟ اوئے، میری سہیلی نال تمیز نال گل کرنی اے۔ آئی سمجھ؟ انھی دیا، کی اے، کی رنگ بازی نہ کر ساڈے نال۔ اچھا۔ تسی انج ہی ویکھن ڈئے دوواں نوں جیویں ڈاکٹر پھوڑا ویکھن ڈئے۔ سارے میرے بھرا۔ لو جی، میں تہاڈی گل دی تہہ تک پہنچ گیا کہ تہانوں اک کرائے دا شوہر چاہیدا اے، یعنی تہاڈے والد صاحب ایتھے آ رہے نیں، جنے دن تہاڈے والد صاحب ایتھے رہن گے، اونے دیر تک اوہ تہاڈا کرائے دا خاوند بن کے رہے گا۔ بالکل۔ اوہدے واسطے تسی 5 لکھ روپیہ دو گے۔ 5 لکھ روپیہ دا۔ لکھ دی کیہڑی گل اے، میں بازار جاندا واں، مینوں کوئی لکھ دی لعنت نہیں پاؤندا، ویکھو نصیباں دی گل اے۔ لیکن کوئی ایسی گل نہیں، میرے یار نیں، فنکار نیں، دو اج کل بیکار نیں، اوہناں نوں میں فون کرنا، اوہ آ رہے نیں ایتھے۔ ٹھیک اے۔ پڑھے لکھے ہونے چاہیدے نیں اچھے۔ میں کہندا انج دا تہانوں مزہ آ جائے۔ ایہہ دس، ایڈی بو اے تیری گولیاں دی۔ ایہہ کیہڑی عورت اے؟ ایہہ عام عورت نہیں۔ ہاں۔ ایہہ کیہڑی عورت؟ ایہہ کون؟ ندا چودھری۔ ایہہ کیہڑی؟ ایہہ کون؟ سیما خان۔ اچھا۔ ایہہ کیہڑی؟ ایہہ کون؟ نرگس۔ اچھا۔ آہ کیہڑی؟ ایہہ کون؟ آہ تیری امی۔ بدتمیزی نہ کر۔ بدتمیزی، اک منٹ گل سن۔ کی اے؟ ایہہ چائنا دے نیں؟ ہور تیریاں بھیناں دے نیں؟ کر رہیا میرے کول۔ آ جا بچیا، مینوں انج نہ مار۔ ہاں۔ اچی نسل اے تے مینوں مارنا تے انج نہ مار۔ ہاں۔ انج مار۔ میرے ڈھڈ چ مار انج۔ جیویں مرضی مار لے، تینوں کوئی فرق نہیں پینا۔ انھی ماں دا بچہ توں ہے کر میں ذلیل ذلول ذلولا۔ ایتھے لگ گئی جی، ایہہ گھر نا شروع ایمان نوں کیتا ہویا اے۔ او لعنت تیرے تے، کروا میرے کولوں۔ تیری بھین دا کھڈا پاڑیا۔ کی اے بچیا؟ ایہہ کی گل اے؟ ایہہ کی گل اے؟ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ میرا تاں دھیان ای ہن پوایا۔ کیوں، امی یاد آ گئی؟ ہاں۔ امی ماریا بچہ جی، میں زور دی کرنا، بھاویں منہ تھانی باہر آ جاؤ۔ صبر تے کر لا۔ ایہہ 5 منٹ پچھے اے۔ تے توں 5 منٹ بعد چ پی لے۔ پی، پی لے۔ نہیں، مار دیا بچے۔ کرنا کی اے؟ بدتمیزی نہ کر۔ مزہ آ نہیں پتا واقعی میں کنی ستائی ہوئی عورت آئی اے۔ کی ہویا؟ نہیں، ہو ہائے وے۔ توں مینوں جاندا نہیں؟ او ہویا کی؟ تے کتی نسل اے، مینوں نہیں جاندا۔ نہیں، مار دیا بچیا۔ لکھ لعنت تیرے تے۔ Same to you. اگے تینوں میں کی دساں، میرے چھ بندیاں نے زیادتی کیتی۔ تہاڈے نال زیادتی نہ ہووے، تسی کھانا کتھوں؟ آ اوئے، بدتمیزی نہ کر۔ کنے کیتی؟ چھ بندیاں نے۔ فیر؟ چاراں کولوں میں 100 100 لیا۔ ہیں؟ پنجویں کولوں میں 50 لئے۔ او کیوں؟ او سٹوڈنٹ سی۔ ہیلو۔ چھیواں میرے کولوں 200 لے گیا۔ او کیوں؟ او شیخ سی۔ اوئے آہو، بندہ جاوے تے کتھے جاوے، ہیں؟ اپنا کم وی کر گیا، ہتھوں پیسے وی لے گیا۔ ویسے ٹیکنیکل قوم اے، سمجھدار قوم اے، شیخ کوئی ایویں ای اے۔ ہاں، شیخ ویسے ہے چنگے نیں۔ ہن ادھر بھین نہ وی آ گئی۔ میں چاہنا تینوں نہ ای میں کٹاں۔ عزت کروا ساریا۔ کلا ای آیا؟ کیوں؟ ہاں۔ میں کلا نہیں آیا۔ ہاں۔ جنا مرضی مینوں مار، کسے بھلیکھے چ نہ رہیں۔ وجہ؟ میرے جانو وی آئے۔ کتھے؟ آ صوفی۔ ہاں، ہائے صوفی۔ اے صوفی میری جان، میرا سوہنا پاکستان۔ ہیں؟ ہاں۔ تے کردا کی؟ گندے کم۔ مٹھی گارا پاؤندا میرے تے گارا۔ کیونکہ پیندا ای ایہہ کول گارا وا۔ ہاں۔ ہاں، حیا کر۔ ایہہ دس، میں عام عورت نہیں؟ ہاں۔ میں ویکھ ایس گھر چ کیہڑی کیہڑی عورت اے، میرے متھے لوا۔ او لوا دینا متھے۔ ہے کتھے؟ ایہہ کی بھین؟ او رک جا، رک جا، دائی دے ہتھ پتا نہیں توں کیویں آیا ایں۔ ایہہ کی بے غیرتی کر رہیا اے؟ کی اے؟ نی مار دیا بچی۔ کی اے؟ ساریے حرام دا مال۔ ہے تے کی اے؟ ایہہ تیری ممتا اے؟ ہور ساریے دوپہر دی روٹی بننی۔ یہ میری ممتا ہے۔ کڈی توں کلینی عورت تے ہے۔ توں کی سمجھیا، توں کلی ایں؟ آرام نال، آرام نال، تمیز اے۔ اوئے، شٹ اپ۔ 5 فٹ۔ میں 1.5 فٹ 3 انچ بھائی۔ ہاں جی۔ ہیں؟ دوپٹہ، دوپٹہ۔ 3 انچ، میرا بے غیرتی نہ تھوڑی بہتی۔ کی؟ توں ہے کون، ہے کون اے؟ دودھ نہ دہی، نڑی یہی یہی۔ تسی جیہڑا 150 دینا نہ دہی، یہی یہی۔ صوفی صاحب، جو مرضی ہوئے، بھاویں کڑی آئی آ، تسی میرے او۔ دھیان نہیں دینا تیرے۔ ایہہ ذہن چ رکھنا۔ ایہہ ویکھو۔ ایہنے تیرے ہتھ نہیں آؤنا صوفی، اللہ دی قسم اے، مینوں بھاویں توں جھال دی نہر توں 2:30 وجے چک لے۔ اوئے آہو، اوہدے ول ویکھی جانے، ماما مہنگائی ول ویکھ۔ او ہائے، ویکھ تاں سہی۔ ساڑیا، ساڑیا۔ سڑ نہیں رہیا۔ کی تینوں؟ کر رہیا۔ کی اے تینوں ہے کی؟ توں ہے کون اے؟ میں؟ بھین دی شلوار دا نالا بن کے ڈیمو بن والیا۔ ہے توں کون؟ بیماری پینے، پھڑکی پینے۔ نام کی اے تیرا؟ میرا نام؟ ہاں۔ میرا نام شمیم آرا۔ ہاں، ہیں؟ اتوں شمیم، تھلوں آرا۔ ایہہ کیہڑا آرا اے؟ نام؟ او کی بہانا اے؟ کی بہانا اے؟ میں جی سارے نیں، ایہہ اصلی نیں۔ کی؟ ایہہ اصلی نیں۔ ایہہ اصلی۔ کیویں؟ ایہہ اصلی اے۔ ایہہ اصلی نیں۔ جے اصلی آ، ہاں۔ جے پیو دی دھی اے تے انج کر کے وکھا۔ کرن ہو، صوفی۔ صوفی، توں میرا وا۔ دھیان نہیں دینا ادھر۔ صوفی میری جان اے بس۔ تینوں نہیں پتا ہووے، صوفی دا مینوں کنا غصہ ہو۔ کی؟ ساری رات لے کے مینوں پھردا رہیا، مرنے نوں جگہ ای نہیں لبھی۔ فیر؟ تے جے جگہ لبھی، میں کہیا سدھا ہو تے مرنا پٹھا ہو گیا اے۔ او بعد چ پتا چلیا کہ صوفی وی میں ای ہاں۔ صوفی ہے جہاں، تندرستی ہے وہاں۔ توں لے لے۔ صوفی، نام ہے اعتماد کا۔ ہاں۔ اچھا۔ کسے وی کٹ جھگ وی بہتی۔ جھگ کمے۔ مینوں وی دسن دیا، میں تے کدی کسے بندے ول اکھ چک کے نہیں ویکھیا۔ ہاں، جدوں ویکھ، دوبارہ کہیں ذرا۔ دوبارہ کی کہیا؟ اچی جا، اچی، پچھلے کلاس جا کے۔ میں تے کدی کسے بندے ول اکھ چک کے نہیں ویکھیا۔ ہاں، جدوں ویکھیا لتاں چک کے ویکھیا۔ آہو۔ تمیز نہیں میرے نال۔ تمیز، توں میری سس آ۔ میرے ورگی شریف ہی کوئی نہیں۔ تیرے ورگی شریف، واہ واہ، کہ تیرے ورگی شریف کتھوں ہونی آ؟ پائیا دہیں تیری دھنی چ پیندا، ہجے وی شریف آ۔ ہاں جی۔ اچھا، میری گل سن۔ کی اے؟ جو ڈائریکٹر نے کہیا ہوندا نا، اونی کو بھین پیش کرنی اے، زیادہ نہیں کرنی میں۔ تے کرو۔ تینوں کہہ رہی آں۔ میری بھین ہی کوئی نہیں، ست پیالیاں سی ویچ کے مینوں لے۔ چل چھڈ، بڑا سوہنا کر لینے آں۔ کی سوہنا؟ ایہہ دس کہ توں کم کی کرنی؟ سری، تیرا میرا کم اکو ہی آ، بس جگہ دا فرق آ۔ کی؟ تیری دکان اگلے چونک چ، میری ذرا پچھلے چونک چ۔ ہاں جی۔ ویچدی توں وی گوشت آ، ویچدی میں وی گوشت آ۔ تیرا مال نقدو نقد وک جاندا، میں نام کر جانا، صوفی ادھار کر جاندا۔ ایہہ صوفی جیہڑا وا، بڑا دلیر آ۔ اچھا، اوہ کیویں؟ سر تے کفن بنھی پھردا۔ اور صوفی نے ادھار کر کر کے چہرے دا نور اڈا لیا۔ جو مرضی ہوئے، توں صوفی نہیں ویکھنا۔ ہاں۔ میں تے ویکھاں۔ ہاں؟ ایہہ ویکھ۔ ہاں۔ یہ بات۔ او صوفی، کیوں تیری مت وجی؟ ایہدا کوئی فائدہ نہیں، مینوں روپئیے 30 دے، میں بعد چ گھٹدا وی آں۔ آہو، اوہنوں ایں کری جانا ماما۔ ہن کی سارے؟ صوفی! ہن نہیں، میں منہ چ دے دینی آں۔ ساڑے، ساڑے۔ جنے مرضی بندے پھسا، میں تیرے بندے تے کدی ڈاکا ماریا؟ توں تے کی کرنی، توں میرے بندے کنے پھسانے آ؟ صوفی نوں کچھ نہیں کہنا۔ میں تے صوفی پھسانا ای۔ صوفی کر لے جو میرا صوفی کرنا۔ نہ پھسا۔ کیوں؟ ایہہ فیصل آباد دا صوفی اے تے پھسا کے لمے پیا رہنا۔ تینوں تے بچیا کپڑا پھسا کے بوہے چ لمے پیا رہنا۔ ہاں۔ ایہہ گندے ذہن آ۔ ہاں۔ ہاں۔ پر جو وی آ، صوفی دی وجہ توں اسیں پل صراط لنگھنا۔ ہاں۔ جیویں ڈرامہ ویکھن دے، اسیں جھاڑ والا پل نہیں لنگھنا۔ ہاں، ایہہ دس ویسے۔ ہاں، بول۔ ایہہ توں تیار کتھوں ہونی ایں؟ میں پارلر توں۔ میں وی ہونی آں۔ کتھوں؟ ٹانگے والے اڈے توں۔ ہاں جی۔ کوچوان میک اپ کردا، گھوڑا فوارے ماردا۔ اللہ توبہ۔ پیسے کنے لینی ایں؟ 5 لکھ روپے۔ 5 لکھ روپیہ؟ ہاں۔ قسمے توں خوش نصیب آ، تینوں 5 لکھ روپیہ ملدا۔ ہاں۔ مینوں تاں 200-250 وی اودوں ملدا جدوں میں صوفی نوں کہواں میں تیرے گھر دس دینا۔ کنے پیسے؟ 5 لکھ روپیہ۔ نہ کرو، جو فیصل آباد چ ریٹ چلدا، اوہدی گل کرو۔ کی؟ روپیہ 5000 تے بندے اٹھ۔ تے نوواں اوہ ہوندا جیہدی بیٹھک ہوندی اے۔ اوہ اپنی واری لے کے کہندا، "جلدی کر لو، میرا ابا آ رہیا، جلدی کر لو، جلدی۔" تے ذہن چ رکھیں، جس مرضی بندے نال فیصل آباد انجوائے کرنا۔ ہاں۔ شیخاں نال انجوائے نہیں کرنا۔ کیوں؟ ایہہ رات آستے بچی رہندے، اوہنوں کہندے کچھ نہیں۔ اچھا۔ لاگے بہا کے ہی پچھی جاندے، "کاکی، تینوں اس کم چوں کچھ بچدا وی اے کہ نہیں بچدا؟" ایہہ ٹیکنیکل سمجھدار قوم۔ شیخ قوم تے ہے ہی بڑی اچھی۔ صوفی! ادھر، ادھر میرے ول صوفی، جو وی اے۔ یار، میرے ول ہی اے، ٹینشن نہیں، توں جنا مرضی کوشش کر۔ اوکے، ایہہ صوفی فیصل آباد اے، تیرے ول دھیان ہونا ہی آ سوہنی، تیری غلط فہمی آ۔ ہاں۔ ایہہ فیصل آباد آ، کڑی نوں منہ نہیں لاؤندا، منڈے نوں منٹ نہیں لاؤندے۔ ایہہ بڑی مشہور گل آ، فیصل آباد ولد پشور۔ تینوں کی پتا؟ دس اوئے۔ کیوں دس اے؟ تیرے نال لگدا بیتیاں بہت ہوئیاں فیصل آباد نے، تیرے نال زیادتیاں بہت کیتیاں۔ جیویں توں ساڑی پا کے کھلوتی اے نا، ہاں۔ تیرے ورگی عورت وڈے ہوٹل چ جا کے بوہا کھول کے ڈگ جاندی اے۔ کیویں؟ جا جی۔ السلام علیکم سر۔ Sorry, sorry, sorry. توں میری بے عزتی کر رہیا ایں۔ ہور ساری، میں بے عزتی دے پیسے ملدے، تہانوں پتا نہیں کاہدے ملدے۔ میں تینوں اگے وی کہیا، میرے صحیح تمیز نال گل کر۔ او تمیز۔ چل چھڈ ساریاں گلاں، توں مینوں گانا کوئی سنا۔ گانا؟ ہاں۔ گانے مینوں بڑے آؤندے۔ سنا۔ میں تیری سوچ وی، اک دن گانا میرا پھس گیا۔ فیر میں پائیا دہیں لیا، وچ اک چمچ اسکول دے چھلکے دا پایا۔ فیر؟ میں فیر انج گانا میرا، ہاں، فیر میرے گانے نے میرے گچے لبھیڑ دیا۔ گانا۔ ہیں؟ گاڑی۔ گانا۔ ہیں؟ گاڑی۔ گلوکاری۔ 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 ہاں، اوہ کر۔ ایہہ تینوں کوئی گانا آؤندا اے؟ ہاں۔ توں سنا۔ وے سونے دیاں کنگناں سودا اکو جیہا۔ اوئے نہیں، جھوٹی، جھوٹی۔ کیوں؟ ساریاں سودا اکو جیہا ہو ہی نہیں سکدا۔ کیوں؟ تہاڈا موسمیاں دا بوٹا، ساڈا کیلیاں دا۔ تہاڈی موسمیاں تے تریلی پئی رہندی آ، ساڈا مینہ آوے، ہنیری آوے، لومر لمکیا ہی رہندا۔ وے سونے دیاں کنگناں سودا ستا پیا۔ ہاں۔ کیہدا؟ ایہہ سودے توں مراد اوہ سبزی دا کم کردا وا، توں کی سمجھ رہی؟ ہاں، ہاں۔ ہور کوئی گانا سنا۔ ہور کیہڑا؟ ایہدی بھین بڑی وڈی گلوکار۔ اچھا۔ اوہ کل کھوتے دیاں باہواں چ باہواں پا کے گا۔ کی؟ مار ڈالا۔ کھوتا سی فیصل آباد دا۔ ہاں۔ کہندا ابھی تو آدھا ڈالا۔ گئے۔ او تہاڈے انار ہلدے آ، ساڈا سروں دا بوٹا کیوں نہیں ہلدا؟ کمزوری۔ جیون میں جانے جانا، اک پہاڑ ہوتا پیار۔ او تیری ماں نے کہنا، یہ، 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 یہ۔ بھین دی پینسل مارا، توں میرے دوالے ہو گیا۔ دوالے، دوالے تے پیسے ملدے۔ ظالم، میں گلوکاری کاری آں۔ گلوکاری، جیویں توں تیار ہوئی ایں، تیرے ورگی کڑی صرف دو واری ناں کردی۔ کیویں؟ نہیں، نہیں، میں نہیں۔ چلو ٹھیک آ۔ اک واری کہہ لو۔ ہاں، اک واری کہہ دے، فرمائش آئی اے، توں ہے کتھے دی ایں؟ لاہور دی ایں۔ توں ہے کون آ؟ ہاسے آؤندے آ؟ ہاں۔ جدوں دندیاں وڈھدی اودوں نہیں آؤندے؟ آہو، جدوں توں ظالم، میں وی لاہورن آں۔ کی؟ توں ساریاں گھٹا جگتاں کرنیاں مینوں؟ ہاں، کیوں؟ ایہنی دیاں بچیاں، توں تے ہے ای لوڑن۔ آہو۔ ایہہ گل ذہن چ رکھیں، جے توں لوڑن نا، ہاں، تے اسیں فیصل آبادیاں وی لوڑن آں۔ اج میں لوڑن چ لوڑن وجن ای وجن۔ آہو۔ تینوں پتہ میری ریپ اج تک سب تے تیری بھین کیوں نہیں پھاسی؟ اوئے ویسے وی لوہڑی تینوں پتہ کڈے تیز ہوندے۔ لوہڑیے تیز سیگے تے کھوتا کھا گئے۔ اوئے یقین کرو، میں اپنے دوستاں نوں دس دتا، کھوتا وی اپنی مرضی دا کھاندا، جتھوں دل کیتا۔ ایہہ کھوتا تاں کھوتا، ساریاں ڈڈو وی کھا گئیاں۔ تے میں ایہدے گھر ملن واسطے گیا تے ڈڈو کھان توں بعد ساری آٹا انج گنھیا۔ گل کیتی۔ ہن گل کر، کر چپ تے۔ میں نہیں کردی۔ ایہدے گھر منڈا آیا، اپنی بڈھی نوں کہندا، مینوں گولی پیا۔ جگتاں کردی اے۔ اک بندہ کہندا، ماں دے دُدھ دا کی فائدہ اے؟ ہاں۔ کہندا، اوہنوں بلی نہیں پیندی۔ جگتاں کردی اے، سفید رنگ کی مراسن۔ ہاں نا، میں تے نہیں مراسن۔ ہاں، تے کی؟ ہاں، چل۔ سچی مچی کل اپنے بندے نوں کہہ رہی سی، وے ادھر جا، وے بیماری پینا، وے تیرا خانہ خراب، وے توں راہ بھل گیا۔ او بی بی، راہ بھل گیا، لاہور جانا سی، توں پشور لے گیا۔ ہاں۔ توں سمجھیا ہو؟ ہاں۔ گل اوہی اے۔ توں چھڈ دے ساری گلاں میریاں، توں مینوں شعر سنا۔ شعر؟ ادبی شعر۔ مینوں اج کل شعر نہیں آ رہے۔ کیوں؟ میری طبیعت خراب اے، اج کل مینوں کھیس آ رہی۔ ہیں؟ شعر سنا۔ ساری گل، توں پھرن تے جانی اپنے عاشق دے نال، کتھے جانی؟ میں یورپ۔ یورپ۔ لوڑن تے یورپ۔ صحیح گل اے، یورپ تے لوڑن بہت اچھے ہیں۔ ہاں۔ لو جی۔ توں خوش نصیب اے، یورپ جانی۔ ہاں۔ میں وی صوفی نوں کہیا، مینوں پھیر ٹور کے لیا۔ فیر؟ اوہ مینوں لائناں تے لے گیا۔ فیر؟ اوتھے جا کے فیر تسلی نال پھیریا، فیر ٹور کے لیاندا۔ شعر سنا ادبی کوئی۔ ادبی شعر آؤندا تینوں؟ ادبی شعر عرض کیتا اے کہ تیرے باجھوں دل دی دنیا چ کوئی ہور وساواں تے کافر آں۔ او چپ اے! کسے کتی نسل دا۔ ادبی؟ ادبی شعر، ادبی، ہاں۔ کہ تیرے باجھوں دل دی دنیا چ کوئی ہور وساواں تے کافر آکھیں۔ اچھا۔ تا حیاتی دہلیز تیری توں سر اٹھاواں تے کافر آکھیں۔ ہاں۔ پوجا میری وچ فرق آوے تے تیز خنجر دی لوڑ کوئی نہیں۔ توں اکھ بدلے خدا گواہ ہے، میں مر نہ جاواں تے کافر آکھیں۔ واہ۔ میں مر نہ جاواں تے کافر آکھیں۔ ہاں۔ توں اپنی بھین میرے نال ویاہ، چھیویں مہینے تینوں ماما نہ بناواں تے کافر آکھیں۔ تے توں مینوں اپنے گھر دا بوہا وکھا۔ ہاں۔ میں کل ٹپ کے نہ وڑ جاواں تے کافر آکھیں۔ تے توں اپنی بھین دا ویاہ میرے نال کرا۔ او کیوں؟ تے سارا فیصل آباد میں ٹپاواں تے کافر آکھیں۔ لو جی، فیر ادبی شعر اے۔ کہندا ادبی شعر شروع ہون لگا اے تے وچ کسے نے بھین نہیں پیش کرنی۔ نہیں کراں۔ کیونکہ میرا صوفی بیٹھا۔ بس ایہہ اوہدی نذر شعر آ۔ سنا۔ ادبی شعر اے، کہندا تیرے چوڑے والی بانہہ پھڑ کے۔ واہ، واہ، کیا ہی بات ہے، واہ۔ ساری ایہہ تیرے وچ رہ گیا۔ سارے تے چڑی گاڑی۔ او تیرے دماغ دے وچ رہ گیا میرا شعر۔ کہندا تیرے چوڑے والی بانہہ پھڑ کے تیرے اگلے وال پچھانہہ کر کے، اوئے۔ واہ۔ انی دیا وال تیرے منہ چ آ گئے۔ تیرے چوڑے والی بانہہ پھڑ کے، تیرے اگلے وال پچھانہہ کر کے، تے پچھ لواں تیرا ناں کی اے، فیر اگانہہ کی اے تے پچھانہہ کی اے؟ ایہنوں ادبی کہندے نیں؟ ہاں۔ ادبی مینوں، میں دسنا نہیں تے۔ ادبی؟ ہاں۔ آؤندے؟ ہاں۔ جے سچی مچی جے صحیح شعر آیا، اللہ دی قسم تینوں کلیپ کرن گے۔ میں تیرے کول سکھیا، تیرے او قرآن پاک دی قسم، ایہناں دی کلیپ ہی بندے نوں فنکار بناؤندی۔ چل ٹھیک اے۔ ہاں، چلو۔ بغیرتی کوئی نہ کری۔ چلو، بغیرتی تے پیسے ملدے سارے، اوتھے الفلاح بینک دے منیجر آں اسیں۔ اکھ کھلی تے دکھاں دے جال ویکھے۔ شروع توں غربت۔ میں بھل جاندی۔ اچی، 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 اچی۔ اکھ کھلی تے دکھاں دے جال ویکھے، اساں ہنڈدے جندڑی دے نال ویکھے۔ اساں ویکھے لہو دا رنگ چٹا، اساں پھل کپاہ دے لال ویکھے۔ توں پتھر چ کیڑے دی سوچ او ربا، اساں بھکھاں توں وکدے بال ویکھے۔ ہاں۔ وال ویکھے۔ ہائے ہائے۔ کل ایہدی امی نوں آؤندے سی، اوہدے ایڈے ایڈے وال ویکھے۔ ایڈے ایڈے وال، وڈے پچھے۔ راجا ایہہ ہی گھر اے۔ السلام علیکم جناب۔ ایتھے کسے دی جرأت اے لتاں پھڑ کے سارا؟ آ یار، چنگی بھلی اوتھے دیہاڑی لگ رہی اے، توں ایتھے لے کے آ کے پاگل، اوہناں ددھ پتی وی بنائی اے، پتہ تینوں؟ اوئے، ایتھے تے چاہ پتی وی پیان گے، بڑا وڈا کم ایتھے پاگل، ایتھے وڈی دیہاڑی لگدی ساڈی۔ اگلے نے سیمنٹ تے اُتے ریت پا دتی تے اوہ خراب ہو گئی اے وی ساڈے تے پے جانا نال ساڈی دیہاڑی وی۔ ایتھے ایہہ گل ای نہیں کرنی، اسی ایہہ کم کرنے۔ اچھا جی۔ ایتھے کہنا ای نہیں اے۔ ایتھے کوئی ہور کم اے؟ ایتھے کہنا اسی امیر بندے آں، دولت بڑی اے۔ بلا اوہناں نوں۔ باہر آ وی، کوئی ہیگا یا صوفے لے کے نکل جائیے۔ کون اے بھائی؟ ارے میرا یار، تیری ماں وی ایہی کہندی سی۔ ایہہ ماں پتر ہک زبان نیں، یقین کر۔ ایہناں دا مزہ لیا میں۔ کون او تسی؟ او توں دس بھائی جان، توں کون اے؟ کی کم اے؟ کنے مرلے دا پلاٹ اے؟ او پلاٹ نہیں۔ کمرے کنے بناؤنے نیں سوہنیا؟ دس دے سانوں، فٹافٹ دس دے۔ پہلاں نا طے کر لے، 1200 روپیہ دیہاڑی بھائی دی۔ تہانوں فون اس واسطے کیتا اے کہ 5 لکھ روپے دی دیہاڑی لگن لگی تہاڈی۔ اوئے، پوری کالونی بنوا رہے نیں ساڈے کول۔ وڈی بلڈنگ ای بناواں گے اج۔ وچوں سیمنٹ غائب کراں گے۔ گل کوئی ہور اے۔ کوئی ہور گل اے، ہور گل۔ ذہن چوں کڈھ دیو کہ تسی ہن کم مستریاں والا۔ ہیں؟ تہانوں اک عورت واسطے بلایا اے۔ او کنجریا! او کنجریا! او بے غیرتا! او کنجرا! او کنجرو! او چپ کے مار دے۔ او کنجرو! او کنجرولیا! او بچیاں نوں ارسٹ کرن والیا کنجرولو! او کنجروٹے! رہ گئی گل تے کر۔ او بے غیرتا، مزدوراں دے پیسے وی کھا رہیا، تیرا دور۔ یار، تساں اس کم لئی بلایا؟ پاگل ہو گئے؟ اسی اساریاں تے چڑھ کے اوہنوں میں ایڈی مشکل منا کے لے آیا یار۔ پوری گل تے سنو۔ اسی اساریاں تے چڑھنا، توں پتہ نہیں کدھے تے چڑھاؤن لگا سانوں۔ حیا کر کوئی، شرم کر، اسی مزدور بندے آں۔ تے توں ایتھے یار، میری جیہڑی مالکن اے نا، ہاں، اوہنوں اک بندہ چاہیدا۔ اوہدی چھت چو پئی، اوہنوں ہویا کی اے، دس مینوں۔ کیہڑا بندہ اوہنوں چاہیدا؟ او یار، کم واسطے 5 لکھ روپیہ وی دے گی۔ ہاں، نال پیسے وی دے۔ نال پیسے وی۔ تے بندے کنے چاہیدے نیں؟ بندہ اک ای۔ اک چاہیدا اے؟ ہاں۔ تے اسی تے دو، بندہ تے میں آں، توں تاں بے غیرت ایں۔ ہور کرا توں اس گل، توں کم تے جا۔ اچھا، ایہہ میں سنبھال لئی سی۔ میں وی تے دیہاڑی لواں گا تیرے کولوں۔ چنگا بھائی، دیہاڑی بڑی لینا توں تے۔ اصل مسئلہ ایہہ اے کہ میری جیہڑی مالکن اے، اوہنوں اک کرائے دا شوہر چاہیدا۔ کرائے دا کی کرائے دا کرنا؟ کرائے، ہیں؟ کی کر؟ کرائے دا سائیکل تے سنیا سی، بندے وی ہون لگ پئے نیں۔ او یار، اوہنے اپنے پیو نال جھوٹ بولیا کہ میں شادی کر لئی۔ اوہدا پیو انگلینڈ توں آ رہیا 8 دن واسطے ایتھے۔ اچھا۔ جنی دیر اوہدا پیو ایتھے رہے گا نا، ہاں، تہاڈے دوواں چوں جیہڑا تسی فیصلہ کر لو، خاوند بن کے رہے گا۔ او نہیں، نہیں، ایہہ خاوند نہیں بن سکدا، ایہدے کول اوہ سم ای نہیں اے۔ ایہہ تاں میں اپنے شغل میلے واسطے رکھیا۔ اوئے ادھر ہو جا ذلیلا۔ ایہہ تاں میرا میں چلنا بس۔ او یار، اتھ توں مینوں کلا نہ دیہاڑی لا دے، میں تاں ایتھے لاؤنی دیہاڑی۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے۔ اچھا، یعنی کہ تہاڈی جیہڑی اپنا بی بی جی اے، مالک۔ مالکن، ہاں۔ اوہنوں اک بندہ چاہیدا کرائے دا خاوند۔ جی، جی۔ تے ٹھیک اے، کوئی ایسا مسئلہ کوئی مسئلہ ای نہیں ہیگا۔ تسی ایزی 5 لکھ وی ملنا نال۔ ٹھیک اے، میں کہ سگن سلولے وی۔ 4 دن سلولے نہیں۔ او 4 دن توں وی چھٹی کر لئیں۔ ایزی رہ توں، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک اے۔ کر لے، ایویں ادھر نوں مڑدی اے۔ کڑی نوں ویکھ لویے پہلے، سوہنی وی ہے، کتے ساڈے ورگی ہووے تے فائدہ۔ بھیڑا نہ نا کم پے۔ Be B G. تیرے ورگی ہوئی تے فیر کم چل جائے گا، ٹینشن نہ لے۔ بلاؤ جی بی بی ہوراں نوں۔ Be B G. کون اے؟ ایہناں نوں ملو۔ اوئے، ایہہ تاں بڑے وڈے امیر نیں، نال غریبی وی دیندے نیں۔ میں تیرے صدقے جاواں۔ کون او تسی؟ ہاں جی، کون؟ چلیے۔ اوئے نا، سانوں کہہ رہی اے کون؟ سانوں تسی جاندیاں نہیں ہیگیاں؟ اسی اپنی دیہاڑی مار کے آئے آں، تہانوں پتہ نہیں اے؟ کون اے؟ تینوں، ہیں؟ کون اے کھوتی طرح دھکے مار؟ اوئے کھوتی دے بچے، دسو یار۔ دسو تے جیہڑا ہے اوہنوں کہہ ای نہیں رہا۔ او دسے، مینوں کہی جا رہا نہیں۔ ہن تعارف کراؤ صحیح۔ کروڑ پتی بندہ اے، کروڑ پتی۔ اسی پیسے دی تے سانوں ٹینشن نہیں کوئی نہیں، سمجھ آئی نا؟ ہاں۔ سانوں ایزی نہ ہووے، تینوں میں دساں۔ اللہ دی رحمت نال جتھے مرضی سائن کر دیندا۔ ہے اوہنوں کہ بھائی جی، ہاں۔ کی کم کردے او تسی؟ کم تے ساڈا اللہ دی رحمت نال، دس۔ رکھ۔ او پڑھ۔ کڈا موٹا بزنس اے تہاڈا؟ بزنس they پیسہ بڑا، بینک بھرے پئے اللہ دی رحمت نال۔ ہاں۔ کتھے بھرے پئے؟ ہیں؟ آہ ساڈے جی میرے تے بھرے پئے۔ بینک جی میں۔ ایہہ کی اے؟ ایہہ تاں میں جی اپنا گجریلا کھا رہیا ساں تے نال۔ آؤ بی بی جی۔ کون املی دا؟ ایہہ اوہی نیں جنہاں نوں کرائے واسطے، جنہاں نے تہاڈا چار دن کپا دتے۔ ایہہ پینڈو، ایہہ پڑھے لکھے وی نیں۔ او پڑھے لکھے نیں، اللہ دی رحمت نال۔ ہاں۔ کنا پڑھے او، کنا؟ دس۔ دسو کنا پڑھے؟ تے توں انھی دا کینوں کہیا؟ کی نہیں، کینوں کہیا انھی دا؟ او تیری انھی۔ ایہہ انھی دا، میں ننھی دا۔ انھی دا اوہنوں کہیا، توں مینوں کہی جاندی اے۔ ننھی وی کوئی چنگی عورت نہیں اے۔ کوئی ایسی گل، لیڈیز ناں تے اے۔ ایکسکیوز می، میری دوست نا بدتمیزی نہیں کرنی بالکل۔ ایہہ واہ بوڑھے عربی بچے۔ دیکھ تے بڑی شکل گندی عربی مستورات اے۔ کیا بات، بہت اچھے، بہت اچھے۔ نک منہ وی صحیح اے تے دلے والے پپے وی فل آ۔ بڑا ہی بے غیرت اے۔ یہ آپ کا کیا لگتا ہے؟ اوئے، میں تے نال لگ یہ آپ کا کیا لگتا ہے؟ ایہہ میرا ککھ نہیں لگدا، ایہنوں جدوں وی لگا میں ہی لگا۔ ایہہ ویسے شغل میلے واسطے میرا ہتھ چکدا اے۔ کروڑ پتی آدمی، گڈیاں اللہ دی رحمت نال۔ ہاں جی، میں ٹھوکنا۔ بی بی، ایہہ نال طے کر لو۔ کالا بیٹا میرا نہیں، میں چھوڑا۔ کون کالا اے؟ ایہہ کالا انھی، ایہنوں تعلیم دے۔ او تسی پڑھائی جانی کڑی؟ انھی دے بچے۔ کالا نہیں، آف براؤن اے، آف براؤن۔ کالا میں تینوں وکھاواں گا تے میرا ٹائم لگ گیا۔ کالا کی ہوندا، جے تینوں نہیں یقین تے جنہاں ویکھیا اوہناں نوں پچھ، دس۔ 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 دس اینوں کالا کیسے بلبلے چھڈ رہیا سی، دس۔ بلبلے سارا گولے لے گیا۔ تھوڑا سا گھیرے ہو۔ جی، آ جائیں۔ تسی وی کم کردے او؟ ایہہ کی کرنا کردے؟ میں جی اللہ دے ڈالر دا کم اے جی، ڈالر دا۔ اپنا ڈالر جی؟ ڈالر۔ ڈالر تے اسی نا ڈالر نوں ایکسچینج کرنے آں۔ میں اتے کھلوتا ہوندا، ایہہ تھلے ڈالر سٹدا اے۔ کئی واری تاں ڈالر وچ بٹا لے کے ایہدی اکھیں چ وی پے گیا۔ ایہہ ڈالر اتے جا رہیا وا، ساڈی وجہ توں جا رہیا۔ بہت وڈا کم اے۔ ہن تہانوں اک کم دینا میرے گھر۔ ویسے ہن چول نہ ماریں۔ بھیا کنا دینا اوہناں؟ 5 لکھ۔ 5 لکھ دے حصے آپاں کر لئیے۔ ہاں، کر لو۔ ٹھیک اے۔ ہاں۔ 4 لکھ تے 99 ہزار میرا۔ نہیں، باقی وی توں ہی لے لا، باقی وی توں ہی لے لا سارے۔ یار، یہ تو خود اتنے امیر، کیا کرو گے؟ اوئے، اللہ دی رحمت اے، 10 ہزار نہیں۔ سارے بے غیرتا، کم والے پاسے آؤ جی۔ پر یہ بہت امیر ہے۔ جی۔ ہاں۔ جی، ادھر آ۔ کم کی کروں؟ میں توں آ۔ تیرے پیو دا نوکر آں، پھپھے کٹنی آ۔ کون پھپھے کٹنی؟ انھی ماں دی بچیا۔ انھی ماں دی۔ او تیری پترا۔ کڈی آ۔ میرے توں زیادہ بول رہے، زیادہ رعب پا رہے نیں۔ تسی وی اللہ دے نال کھڑو کے تساں دساں۔ کی گل اے؟ بلا بلا، اینج انگلاں انگلاں اینج کر۔ اینج نہ کر، اینج۔ ساڈے نال فنگر ورک نہ کر۔ ہاں۔ فنگر ورک، اوہ کی ہوندا اے؟ سانوں منہ نال، زبان نال گل کر۔ ہاں، زبان۔ چیک، میری انگلی چ کتنی پاور اے۔ ایہہ تینوں آپ نوں پتہ اے، توں دسنا نہیں چاہندی۔ ہاں۔ گل توں وی سمجھ گیا، پروفیشنل کنجر اے۔ جی۔ تہانوں دینا اے 5 لکھ۔ جی، جی، دیو مینوں۔ تینوں کیوں لا؟ ایہنوں دے دے، توں مینوں فوٹو کاپی کرا کے دے دے۔ او میں اوہدا لاڑا بننا کہ توں بننا؟ میں سربالا نہیں۔ سربالا بننا اے۔ شادی میرے نال کرنی اے، میرے نال وی جھوٹی موٹی۔ جھوٹی موٹی نہیں ہونی۔ کیوں؟ نہ، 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 اگر تسی سانوں پرفارمنس ٹوٹل کرن دیو تے اسی ہاں وی کر لاں گے۔ نہیں، میریاں شرطاں وی نہ پچھو۔ چلو شرط۔ نہ میرے کمرے چ آنا اے، ٹھیک اے۔ نہ مینوں ہتھ لانا اے، میرے توں دور رہ۔ پر تینوں ڈرپ لگی اے، تیرے کولوں دور رہنا؟ نہیں، مسئلہ کی اے؟ تیرے نال خاوند ہوواں گا تے میں پورے حقوق لواں گا۔ جھوٹا موٹا بننا اے، اچھا؟ جھوٹا موٹا نہیں بننا فیر۔ او یار، جدوں دا پیو ہی ہووے گا، فیر تسی پیار پیار محبت کلوز۔ ایہدے پیو دے سامنے۔ پیو دے سامنے۔ اوہدے سامنے چھٹی لا لئیں۔ جدوں آئے گا، مل لئیں۔ تیرے مر جان دا ڈر نہ ہووے، تیرے نال میں گندے کم کرے۔ مینوں فکر اے بھئی توں فوت نہ ہوویں۔ انگلش بولنی اے، انگلش ڈیڈی۔ بے فکر ہو جاؤ، ٹینشن نہ لو۔ اج توں بعد تہاڈی ساڈی ڈن ہو گئی۔ پیسے تسی سانوں دے دینے نیں۔ پیسے مل جان گے۔ تے سانوں اکٹھے نہیں دینے۔ سانوں 12 1200 کر کے دینے۔ پر تسی اتوار نوں۔ تے ساڈی وی اک شرط اے۔ اسی 5 وجے چھٹی کر لینی اے۔ ساڈے ورگے بندے ایویں کہندے نیں، دو لائناں ہور لا دے۔ اسی اپنے ٹائم تے نکل جانا۔ نہیں، ایہہ کم تے چھٹی نہیں۔ چلو، کپڑے لاہو۔ کپڑے لاہو جی۔ لاہو جی۔ ایتھے نہیں، اندر جا کے چینج کرو۔ اوہ کہندی اندر وی نہیں لاہنے۔ نہیں، نہیں، اندر بھاویں لاہو، اپنے اپنے لاہو، ہاں۔ اوہ کہندی اندر وی نہیں لاہنے۔ نہیں، نہیں، اندر بھاویں لاہو، اپنے اپنے لاہو، ہاں۔ ٹھیک تے ممی ڈیڈی بننا اے۔ ممی ڈیڈی تے پہلے ہی اے ماشاءاللہ، ویکھو۔ صحیح اے، ویکھیں کتے بریک چ کتے ہتھ ہی نہ لا دے۔ دس ایہناں نوں۔ چلو تیاری کرو، کپڑے پاؤ۔ چلو، چلو، چلو۔ چلو، آ جاؤ۔ مزیدار ہی اے بھابی آئی۔ میں کتھے مر گیا، تیرا بیڑا چلے۔ ایہہ کاہدا رولا پایا ایہناں نے؟ اوئے آئی شہزادی۔ کسے دی آ جا اندر۔ اے مرے، ایدھر آ۔ اچھا۔ ایدھر آ، پٹھاناں دی سویٹ ڈش، ایدھر آ۔ بیماری پینیا، نہر تے کھلوویں تے 250 دا کاریگر ایں روز توں۔ مر جا۔ یار بھابی، آپدا ویکھ، کلیپ اک وڈی ہوئی۔ پورے پاکستان چ جگہ جگہ تے بھاجی گئی، کتے گل نہیں بنی۔ اللہ تیرے تے بیماری پینیا، ساڈیاں گلاں تے ٹرے ہو اج۔ ہاں بھابی، تیری شہزادی۔ خانہ خراب۔ آہ کون اے مر جانا چنگڑاں دا کونسلر؟ گل ہوئی بھیڑی۔ روز توں بھابی دے مگر آ رہیا، میں تیرے منڈے نوں فون کرنا۔ سمجھ آئی نا؟ اوہنوں نہیں کجھ وی کہنا۔ جیہڑا فرنٹ تے بہہ رہیا۔ نہیں، نہیں، ویلکم جانو، I love you. Tension نہیں لینی کوئی۔ چار بندیاں نوں ایہدی وجہ توں ہیپاٹائٹس سی ہوئی اے۔ اوہناں دیاں ناڑاں تے ناڑاں چڑھا تیاں۔ ایہہ کون اے، کون اے، ایہہ کون؟ ایہہ بھابی نواں چلیا چھ گیئراں۔ ہاں جی۔ لعنت اے، ایویں دعوے ہی کر دیو، حالاں تہاڈا اک گیئر کم نہیں کردا۔ تہاڈے سامنے نہیں کردا۔ تے میرے سامنے کی سوں جاندے ہو؟ تہاڈے سامنے نہیں کردا۔ تیری بھابی، کیونکہ توں تاں گیئر لا کے وی نہیں چھڈدی۔ صحیح۔ توں تاں نکر دے وچ اگر گیئر ڈنگا نہ ہو جاوے تینوں۔ اک بندے دا گیئر پٹ کے لے گئی بھابی۔ اوہ فیر اس توں بعد میرے نال ہوندا۔ توں ہے ویسے چول بندہ ہی یار۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ ہاں، ایتھے کی اے؟ ایہہ اپنا مال اے۔ نہیں، ایتھے۔ ایہہ رہائش اے، رہائش۔ ہاں جی، کہو، چیک کرو۔ ویکھو، گیس تے نہیں؟ نہیں، نہیں، اونج ای کسے نے رہائش رکھی اے، چھڈ دے۔ چیک کرو، کنے نیں؟ دو نیں، دو، دو۔ تھوڑا جیہا تھلے ویکھیں گی، تن نیں، تن، تن۔ کیونکہ اک ایدھر نکر چ بیٹھا اے سائیڈ۔ صحیح کہن ڈیا، میں سنیا جدوں تیسرا رووے توں اوہدیاں چمیاں لینا ایں۔ جیہڑے تاڑیاں ماردے پئے نیں نا، ایہہ وی لیندے نیں۔ کدی لئیاں جاندیاں یار، تسی بھابی دے کہن تے لگ گئے ہو، جدی اپنا بندہ نہیں سی مندا، تسی من گئے ہو۔ چل، بہتی بکواس نہ کر، مستری ایں توں؟ جی، میں مستری ہاں تے میں تے شادی کرن آیا جی۔ شادی؟ ویاہ ہو گیا میرا مستورات۔ جا، جا کے کدھرے جا کے بلڈنگاں بلڈنگاں بنا، تیرا ویاہ نال کی کم اے؟ گل تیری وی ٹھیک اے، کھرا تیرا وی کچا ہویا۔ تیری وی نکر تے سیمنٹ سٹنا پینا۔ اوئے، آ جا، ایتھوں روٹی کھانی، چلیے۔ آ جا۔ اوئے، ادھر آ۔ اوئے، اوئے، او توں گھر پٹن نوں آیا ایں، چولا جیہا۔ او کون آ، بڑی ڈھڈ ورگی شکل لے کے آ گیا؟ اوئے، کون اے؟ آ توں کون ایں؟ میں توں کون آں؟ کداں جھریاں پرانے نوں اس طرح پئیاں۔ تینوں کی تکلیف اے مر جانیا؟ ایہہ کتھے چڑھایا اے؟ ایہہ ایداں ای چڑھائی دا، میرے کن نہ ہوندے، ٹھاہ تک جانا سی۔ اچھا، اچھا، اچھا۔ ایہہ سر توں سڑیا۔ اندر آ وے صوفی۔ دھو گلے ویہڑے چ ککڑ توں۔ بھابی۔ استغفر اللہ، ایہہ کون اے زیر تعمیر عورت؟ جنا ایہہ خسرا بن رہیا نا، ایہنے فیصل آباد توں رگڑیا جانا، مینوں پتا لگ گیا، بہت بن۔ اور رگڑیا گیا تے خسرا ہویا۔ ہاں، منہوں کہہ رہیا۔ ہاں۔ ماشاءاللہ۔ پچھ کے دسنا جی، پچھ کے۔ بھابی، آفتاب بیگ میرے بالکل سامنے کھلوتے نیں۔ آہ صدیق the phone آ جی۔ صدیق نے کی کہنا مینوں؟ اوہ پھٹکڑی دے پیسے منگ رہیا جی۔ اوہ کاہدے واسطے؟ مینوں تے ضرورت ای نہیں کدی۔ لے، چل جھوٹی۔ آ پھڑ وے، گل کر۔ او صدیق، توں انھا ایں، اگے جو تیرے کول پھٹکڑی منگے، توں پھٹکڑی نہیں دینی، سوئی دھاگا دینا، سمجھ آئی نا؟ رفو کر لوے۔ ہیلو، ہاں صدیق، کنے پیسے؟ کلو پھٹکڑی؟ بھابی، گلی بند کرنی توں؟ بند وے۔ بکواس کر رہے ہو۔ وے، اودن اینی کو جنی پھٹکڑی لیاندی سی، گلا خراب سی، غرارے کرن لئی لیاندی سی۔ اچھا۔ اوہ ماما لگدا اے؟ گلا صحیح ہویا؟ نہیں۔ میں صحیح کر تے دیواں، مینوں ڈر اے توں دندی نہ وڈھ دیں۔ پھٹکڑی تے دندی نہ وڈھ دیں۔ نہیں، ویسے آہ کی بنیا ہویا؟ نہیں، آہ میری ممتا اے۔ استغفر، توں ہتھ لاہ دے، بیماری پینیا، ایتھے کی لکان ڈیا؟ چلو، ہتھ اپر کر لینے۔ ایہہ تیرے پیو دا حمام اے؟ ایتھے کی گل، بگلا لوان کھلوتا ایں؟ چلو فیر آ لو۔ ایتھوں کی نکلو؟ رو۔ صحیح کہن ڈیا بھائی، جدوں کوئی مشین چ گنا تنے، رو تے نکلدی اے فیر۔ اوئے! اے! کدی رو نکلدی، دس۔ او میں ادھر دھیان میرا ہور پاسے۔ اوئے ادھر دھیان کر، ایڈا سناؤ۔ میں تیرے گھر فون کرنا ہی کرنا ہے۔ ہیلو؟ ہاں جی، ہاں جی۔ ہیرا منڈی؟ میں کراؤنا گل جی۔ ادھر آ۔ ببر شیر۔ شیر نیں۔ اللہ دا شکر آ بھابی، ویسے سنیا وا کہ توں بڑی وڈی، تینوں سارے جاندے بھابی، توں سپر سٹار ایں ساڈی۔ ایہہ ساڈا کوئی اچھا جیہا کوئی شعر، کوئی ماہیا بھابی۔ توں اپنی نہیں گل کرنی؟ میں اپنی کرنی اے، میں تے کرنی، میں کیہا اجازت اے، اک جگت میرے ذہن چ آ رہی۔ تاں سناؤ۔ سچی مچی ایداں دی عورت تھانے، سچی مچی ایداں دی عورت تھانے انج بیٹھی ہوندی۔ پولیس والا کہوے نا کہ بی بی کیہڑے کیس چ آئی ایں؟ اگوں کیس کیہڑا ہونا؟ میں تے جوائی نال پھڑی گئی آں۔ تے فیر ایہدے چ دسن والی کیہڑی گل اے؟ ویہلے رہن نالوں بندہ کدھرے اڑ جاوے، چنگی گل نئیں؟ اڑ جاوے۔ ہاں، ویہلے رہن والی گل گئی۔ ہاں جی۔ ہن تے بھبھک بھبھک۔ ایہہ تینوں کنے دسیا مرے، توں منہ نال سننا اے؟ وڈے لوک نیں، کیا بات اے۔ میں کیہا کوئی اچھا جیہا ناں ماہیا کوئی آوے۔ ماہیا۔ بے بھا۔ ماہیا۔ ماہیا۔ لو جی، اپنا شعر۔ ماہیا۔ چلو سنا۔ ماہیا، ماہیا۔ کتی نسل دیا، ماہیا، ماہیا۔ چل ماہیا۔ اوئے، اوہی سناؤن لگا۔ چل، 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 ماہیا، ماہیا، چل، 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 چل۔ وے ادھر آ۔ ماہیا، وے تے ماہیا، ماہیا۔ جی۔ کہ نہ ٹٹدی پینگھ بلندیاں توں، تے نہ بخت نمانے ہوندے۔ ہمدرد طبیب جے مل جاندے، نہ زخم پرانے ہوندے۔ تے اساں نہ رلدے وچ گلیاں تے، تے ساڈے اصل ٹھکانے ہوندے۔ امداد کدی وی نہ رت روندا، جے سجن سیانے ہوندے۔ لو سچی مچی یقین کرو، بڑا ماڑا مسکین گلوکار آ۔ ہیں؟ ایہدی بھین دا کوٹھا زیر تعمیر آ۔ سیمنٹ دا انتظام ہو گیا وا، دیکھو ہن سریا کون دیندا۔ او مرے، ایہہ وڈے لوک نیں، میں تے ایہناں دی خاطر سنایا۔ پروں کو کھول کے زمانہ اڑان دیکھتا ہے۔ پروں کو کھول کے زمانہ اڑان دیکھتا ہے، زمیں پہ بیٹھ کر کیا آسمان دیکھتا ہے۔ ہاں۔ ملا ہے حسن تو اس کی حفاظت کیا کرو۔ ہاں۔ ملا ہے حسن تو اس کی حفاظت کیا کرو، یہ زمانہ تمہیں سرِعام دیکھتا ہے۔ ارے پری ہو یا کوئی اپسرا یا کوئی کنیز، ارے جو عشق کرتا ہے وہ کہاں خاندان دیکھتا ہے۔ یہ بات۔ چڑھدے سورج ڈھلدے ویکھے تے بجھدے دیوے بلدے ویکھے۔ ویکھے۔ چڑھدے سورج ڈھلدے ویکھے تے بجھدے دیوے بلدے ویکھے۔ او جنہاں دا نہ جگ تے کوئی، اوہو ای پتر پلدے ویکھے۔ او ہیرے دی ایتھے قدر نہ کوئی، کھوٹے سکے چلدے ویکھے۔ او لوکی کہندے دال نئیں گلدی، اسیں تے پتھر گلدے ویکھے۔ واہ، واہ، کیا بات۔ بیوقوف لوک نیں، ایہناں نوں پتہ وی اے کہ میں باہر دے ملکوں آ رہیا ہاں تے کوئی وی بندہ مینوں ایئرپورٹ توں لین نئیں آیا۔ او کتھے مر گئے او سارے؟ اوئے ہے کوئی پاسے نئیں؟ ہاں جی، اچھا جی۔ کی بکواس کر رہیا توں؟ توں مینوں ایئرپورٹ تے لین کیوں نئیں آیا؟ سوری سر، مینوں پتہ ای نئیں سی تسیں اج آ رہے او۔ او تینوں مامے نے اطلاع نئیں دتی؟ او ماما لگدا مینوں اطلاعاں دین دا، میں اپنی مرضی دا مالک۔ لگدا اے زہرا نے تینوں سر تے چڑھایا ہویا۔ نئیں، جتھے چڑھایا میں دس نئیں سکدا۔ اوئے، بکواس بند کر۔ جی سر، حکم۔ او تینوں اینیاں گڈیاں لے کے دتیاں۔ کیہڑیاں؟ او گڈیاں۔ 10، 12 جیہڑیاں لے کے۔ آہو۔ او میں نا پٹھاناں نوں کرائے تے دتیاں، او سویرے سویرے انج لے کے جاندے آ۔ کسے چ شربت پایا ہوندا۔ ٹویوٹا لے کے دتی تینوں، ٹویوٹا۔ تیری اس گل توں بعد تیرے چوٹے ہو جانے آ۔ بیڑی کتھے؟ آپ لا لے کھنڈا۔ ایڈا تیرا قد آ، ابدل زرافہ صاحب۔ بکواس کر رہیا توں؟ Sorry sir, sorry. موقع نوں تاں نہ بھلے۔ عینکاں لا لے سالیا، ڈرامے چ نھیری چلن ڈئی۔ نوکر ایں میرا توں؟ کون؟ چھوٹا جیہا سی توں۔ ہاں۔ جو تینوں سڑک توں چک کے ایتھے گھر لیاندا۔ جھوٹ بولنا، چل پرے دفع ہو۔ چھوٹا جیہا نئیں، 10 سال ہوئے سانوں ملیاں تے چھوٹا جیہا۔ عینک لا لے، وچ ستا لا لے۔ او ساری گلاں بھل گئے؟ کیہڑیاں؟ او جدوں میں اپنے منہ چ کڈھ کے تیرے منہ چ پاؤندا رہیا۔ او لکھ لعنت او تیرے تے، اپنے منہ چ ای رہن دے۔ میری بیٹی کتھے وے؟ بی بی جی۔ ہے کوئی پچھے؟ تہاڈی والدہ دا کاریگر آیا۔ Hello, my daughter, my darling. Daddy, کیسے ہیں آپ؟ بیٹا، میں ٹھیک ہوں، مگر میں آپ سے ناراض ہوں۔ کیوں ڈیڈی؟ آپ کو پتہ ہے کہ میں آ رہا ہوں، تو آپ اسے ایئرپورٹ پر کیوں نہیں بھیجا آپ نے اسے؟ ڈیڈی، میں نے اس کو بولا، کیوں نہیں لین گیا آپ کو ایئرپورٹ؟ تو گڈی کتھے؟ گڈی باہر نہیں کھلوتی۔ کیہڑی؟ اوئے، گڈیاں اینیاں باہر کھلوتیاں۔ تہاڈیاں۔ ہاں، آ سالیا ڈرامہ مکنا، توں مینوں کہنا، شبیر صاحب، مینوں جھال تے لاہ دیو۔ کیہڑیاں گڈیاں؟ ہیں؟ ڈیڈی پاگل ہے، چھوڑیں۔ اوہ ٹویوٹا کھلوتی ہے باہر۔ کیہڑی؟ Toyota Corolla. اوہدا انجن لد کرن ڈیا باہر۔ ٹویوٹا کرولا۔ اسیں بہت فری کیتا ہویا۔ فری کیتا۔ ڈیڈی چھوڑیں اس کو، دفعہ ماریں، آپ کو پتا تو ہے۔ اچھا بیٹا، میں نے فیصلہ کیا ہے۔ کیا کہ آپ فیصل آباد چھڈن لگا ہے۔ اس نے یہ فیصلہ کر لیا۔ میں نے فیصلہ کیا ہے کہ تمہاری شادی جو ہے نا، وہ میں یوگینڈے کروں گا۔ یوگینڈے؟ یوگینڈے، یوگینڈے۔ ہاں جی۔ او بھائی، ہاں؟ کی کہی جا رہے ہیں؟ یوگینڈا، یوگینڈا، نو۔ اوئے نا، سیم ٹو you, یوگینڈا، میگانڈا۔ یوگینڈا کیا ہوتا ہے؟ ایہہ پچھوں آپاں نا سارے یوگانڈے ہی آں، اگوں آ کے فرق پیندا۔ اچھا، اچھا۔ ڈیڈی جی۔ ہاں بیٹا، وہ بہت امیر ہے۔ ڈیڈی، بات بالکل ٹھیک ہے، لیکن میں نے آپ سے ایک جھوٹ بولا ہے۔ وہ کیا بیٹا؟ ڈیڈی، آپ پلیز غصہ نہ ہونا، بات ہی کچھ ایسی ہے۔ اوہ ایہہ نہیں کردا غصہ، ایہہ کیہڑا ایڈا غیرت مند اے۔ اور کی کردا میری بچی نوں اے؟ او میں نہیں کجھ کیتا، میں تے پھڑ کے وی نہیں ویکھے ایہدے وال، ہتھ کدی نہیں۔ خوش ہو جاندی جدوں ایندی گل۔ جی بیٹا، کیا کہہ رہی تھی آپ؟ جنے توں پھڑے سارے کسے نے وی نہیں پھڑے۔ بیٹا، وہ بہت اچھا ہے۔ ڈیڈی، مجھے پتا ہے، لیکن نا، میں نے نا، ہاں۔ میں نے غلطی کر دی۔ وہ کیا بیٹا؟ ڈیڈی، میں نے شادی کروا لی۔ تیری کی بھین نکلی؟ شادی ہونے جو۔ بیٹا، یہ آپ نے کیا کیا؟ ڈیڈی، آپ وہ اتنا اچھا لڑکا، اس کے پاس پاؤنڈز ہیں، پاؤنڈز۔ ڈیڈی، اس کے پاس پاؤنڈ ہے، اس کے پاس ڈالر ہے، ڈالر۔ ایہدے کول وی پاؤنڈے ہے دو، پی کے سوندا جی۔ بیٹا، وہ بہت خوبصورت ہے۔ ڈیڈی۔ ایہہ بڑا سوہنا ای۔ اتنا پیارا ہے۔ ایہہ تے سہی اللہ دی اوہدے تے خاص خاص لعنت سی۔ واٹ لعنت؟ خاص خاص رحمت ہوندی ہے۔ ڈیڈی، ہاں۔ اتنا پیارا وہ، اتنا پیارا، جب پانی پیتا ہے، یہاں سے نظر آتا ہے، یہاں سے۔ ایتھوں گلا کٹیا اوہدا۔ شاہ راوی نہیں ہیگی۔ اتنا خوبصورت۔ اچھا۔ بہت اچھا ڈیڈی، آپ ایک دفعہ مل لیں اس سے، پلیز، ایک دفعہ۔ اچھا، اسے پھر میں ریجیکٹ کر دوں؟ ریجیکٹ کر دیں آپ۔ چلیں، آپ اپنی میں ابھی بلاتی ہوں۔ جانو آپ جی۔ What is this? Daddy, Daddy. Oh, okay, okay, motor. Hello. Hello, thank you. English بولنی، انگلش۔ تے انگلش چ کتے نہیں ہوندے؟ اینوں پتہ لگنا چاہیدا ذرا، کتی فیملی دا بندہ ہے ذرا۔ انگلش بولنی، ایسے نہیں کرنا۔ پاپا ہے، پاپا۔ ڈیڈی پیو تیرا۔ Oh, very nice. Oh, hey, hey. Daddy, یہ میری جان کتنی خوبصورت ہے، دیکھیے۔ ذرا بازو بتو۔ Hello, how do you do? You. کیا کر رہے ہو؟ لمے بندے دا دماغ کھچیا جدوں۔ سمجھ نہیں آ رہی اوہنوں۔ What are you saying? نہیں، انج کرنا نہیں، پیار پیار کرنا ہے، وڈیاں وڈیاں گلاں کرنیاں نیں۔ Yeah, yeah, yeah. ہور سناؤ؟ بہت امیر ہے۔ بہت اچھے۔ ایہہ وی نشاط آباد دا نکلے۔ آہندا بہت اچھے۔ یار، یہ انگلش میں یہ کہیں کہیں اردو آتی ہے۔ اچھا، کہیں کہیں آتی ہے۔ جی۔ Very good, very good. Hello, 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 good evening. اگے وی کوئی بکواس کرو، کیتی۔ کوئی گل وی کرو ساڈے نال۔ کاروبار بہت بڑا ہے ان کا، کاروبار بہت بڑا ہے ان کا۔ اوکے۔ پیسے کی تو ٹینشن ہی نہیں ہے۔ بالکل نہیں۔ اللہ کولوں ہی منگنا۔ مل جانا، کوئی مسئلہ ہی نہیں۔ What is your name? اوہ نہیں آیا اج۔ نیم، نیم۔ ہاں، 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 my name is Junaid مستری۔ جنید مصری، مصری۔ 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 مستری چوچا۔ ہاں، بڑا چوچا نہیں، چوچا نہیں۔ جنید مصری۔ بڑے تسیں بچپن چوچے کردے نیں۔ دفع کرا ڈرامے نوں اندر۔ سنیہا جا۔ پاگل بنایا تسیں۔ تینوں پتہ اے؟ نہیں۔ نہیں پتہ۔ میں دسن لگا۔ جی دسو۔ ایہہ ساڈیاں، چاچے نے وی پتہ لایا۔ ساڈیاں بہت ساریاں کوٹھیاں نیں۔ تہاڈے خانے وی بڑے نیں۔ اوئے کوٹھی خانے نہیں اوئے، انی دے آ۔ اسیں کوٹھیاں بنائیاں بڑیاں نیں۔ اچھا، اچھا۔ ڈویلپر ہے، بہت بڑے ڈویلپر ہے۔ تہاڈی آمدن کنی اے؟ آمدنی جی اپنی کوئی ست دیہاڑیاں لگدیاں نیں، ویسے تسیں ضرب لا لو 1200 دے حساب نال۔ پاؤنڈ۔ پاؤنڈ، پاؤنڈ۔ جی، پونڈ، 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 پونڈ۔ 1200 پاؤنڈ۔ Pound, pound. پونڈ، پونڈ کیا؟ تینوں مزہ آ رہیا نا؟ ہاں۔ تے لئی جا۔ توں ضرور سانوں کلیئر کراؤنا وی کی اے۔ بہت اچھے بیٹا، ویری گڈ، بہت اچھے۔ فیکٹریاں بہت بڑی بڑی۔ ہاں، فیکٹریاں؟ ہاں۔ آپ کی؟ نہیں، لوکاں دیاں بھائی جی۔ بنائیاں بہت ہیں۔ فیکٹریاں بنائی ہیں، لوگوں کو سیل کر دیتی ہیں۔ اوکے، اوکے بیٹا، مجھے یہ لڑکا پسند آیا۔ بالکل۔ مگر میں اب چاہتا ہوں، جی۔ چونکہ آپ نے اوئے! کیا ہو گیا؟ میرا پاؤں ٹھیس گیا ہے۔ اندھے ہو تم، دیکھ کے نہیں لانگھ سکتے ہیں؟ ہوا کیا ہے؟ میرا انگوٹھا کو پھیس آ گئی ہے۔ پھیس؟ کیوں میزا ہے آپ نے اس کا پاؤں؟ What is face? Face, فوس۔ اوہ میں کہہ رہا گھٹ ہی پڑھیا ہے نا۔ نہیں، نہیں۔ اچھا، چلو ٹھیک ہے بیٹا، مجھے آپ کی چوائس پسند ہے، مگر میں اب چاہتا ہوں کہ کیونکہ یہ گھر سونا سونا ہے، میں چاہتا ہوں کہ اس گھر میں بچے کے رونے کی آواز آنی چاہیے۔ تے باہروں بلا کے کسے نوں چپیڑاں مار دینے آں۔ اوہ نہیں ہے۔ ایتھے چیکاں مارے، اوئے، اوئے کرے گا۔ اور یار دوہترا، اس کا دوہترا چاہیے۔ ہاں، تم میں سے۔ ڈیڈی بننا ہے آپ نے۔ پاپا۔ ایہدے وچوں بچہ چاہیدا اے؟ یس، یس۔ جگہ تھوڑی اے بھائی۔ بچے ہلے آ نا، تھوڑا جوان تے ہو لین دیو۔ توں ستوایا لے لئی یار۔ دیکھو، میرے نال کامیڈی نہ کرو۔ اچھا۔ میں ایہہ گل کر رہیا کہ بچہ تہانوں ایہدے چوں مل جائے گا۔ اوکے۔ ٹائم دو گے تاں بچہ ہوئے گا۔ Okay, okay. سنو، بچہ، ہیلو، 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 بچہ، بچہ۔ بچہ، ہاں۔ آپاں دفع وی ہو جائے۔ مارا نہ ہووے۔ تے اوہ اندر گیا تے نال ہی دھکش وی شروع ہو گئی اے۔ چاچا جی! بچہ ہو گیا۔ اے، توں ایتھے رہنا، توں اندر نہیں جانا، ایدھر آ۔ نہیں، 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 ڈیڈی، آپ اندر جا کے آرام کریں نا۔ اوکے، بچہ کیسے ہو؟ ایتھے، ایتھے۔ نو، نو، نو۔ ایتھے آ۔ اچھا، جا کے، ایتھے ہی، ایتھے ہی، ایتھے ہی۔ چاچا جی۔ جان۔ ہائے۔ کیسی لگی آپ کی؟ تینوں تیری مری ماں دی قسم، ایتھے آ۔ ایدھر آ۔ جان، آرام کرنے دو ان کو۔ سفر کر کے آئے ہیں۔ جنا نیڑے آئے گا، بچہ اونا نیڑے آئے گا۔ توں دور جائے گا، بچہ وی دور چلا جائے گا۔ جان، ان کو آرام کرنے دو، سفر کر کے آئے، تھکے ہیں وہ۔ تھکا ہوں میں۔ او توں ٹر کے آیا، تھکے آیا۔ جہاز جوز کوئی نہیں لبھا تینوں۔ بچہ۔ بچہ میرا۔ سن، سن۔ مینوں تاں اللہ دل کردا بھینے تیرے چوں نہ کر دیاں میں۔ کڈا تینوں بچے دا چاء چڑھیا اے۔ ڈیڈی ہے، ایسے نہیں بات کرنی۔ اوکے۔ بچہ، ایتھے ہی رہو یار۔ اوکے۔ ایتھے ہی رہو، بچہ انج نہیں ہونا، ایتھے ہی رہو۔ کی اے دھوکا اے میرے نال؟ کیہڑا دھوکا اے؟ تے اوہدے سامنے توں فوراً انج کر لینی اے تے بعد وچ مینوں ٹھڈے مارن لگ پیندی۔ پیسے، تیرے پیسے۔ پیسے لیتے نیں، چل۔ یار، آپ کیوں ناراض ہو رہے ہیں؟ بہت پیار ہے۔ کیوں ناراض ہو رہے ہیں؟ بچہ کیوں نہیں ہوا؟ نہیں ہونا، مینوں لگدا اے کہ اوہ توں ٹائم نہیں دے رہیا۔ توں اندر جا رہیا بھج بھج کے، یہاں پہ بچہ نہیں ہو سکتا۔ اچھا، یہاں پہ نہیں ہو سکتا؟ نہیں، یہاں پہ اچی نیویں جگہ ہے۔ اندر؟ جی، ہاں، اندر چلتے ہیں۔ اندر جا کے۔